تے پہلی سلام ہے تینوں کبڈیے نی، دوجی سلام تیرے کھڈاریاں نوں، تیجی سلام کھیڈ میدان نوں، چوتھی سلام درشکاں ساریاں نوں، پنجویں سلام جنہاں دے پت کھیڈن ماں تے کرماں والیاں نوں، چھیویں سلام ہے میری انتظامیہ نوں، ستویں چند سورج تے تاریاں نوں، ستے سلاماں نوں جوڑ کے ہے سلام اکو میرا گروآں، پیراں تے پیغمبراں ساریاں نوں۔ ستے سلاماں نوں جوڑ کے ہے سلام اکو میرا گروآں، پیراں تے پیغمبراں ساریاں نوں۔ رانا سجاد کبڈی کلب، ایہہ دوناں ٹیماں نوں بینتی کیتی جاندی آ، جلد توں جلد کٹاں کر کے پہنچو۔ انشاءاللہ 65 کلو بھار دے چار کلباں دے وچکار ٹکر ہونی آ اور اس توں بعد انشاءاللہ 80 کلو بھار دے تگڑے مقابلے کھیڈے جان گے۔ استاد نوید گل کبڈی کلب، ترنما جیندے باغ، مقابلہ کمیٹی ٹیم، ایہناں کلباں دے وچکار عین سرے دی ٹکر ہونی آ۔ اور انشاءاللہ اج دا جیہڑا میچ ہے لائیو دکھایا جائے گا سپورٹس نواں لاہور، اس چینل تے اج والا میچ لائیو دکھایا۔ وکھایا جانا۔ اور انشاءاللہ 11ویں مہینے دے پہلے ہفتے 179 گابے مونگی بنگلے دی دھرتی تے بہت ودھیا کھیڈ کپ ہون جا رہیا، جیہدا پہلا پرائز انشاءاللہ 1.5 لکھ اور سیکنڈ پرائز لکھ روپیہ دتا جائے گا۔ تیسرے چوتھے نمبر تے آؤن والیاں ٹیماں نوں 50-50 ہزار روپیہ دتا جانا۔ لو پہلوان دی ریڈ۔ ایس سمیں پہلوان، آئے ہائے ہائے ہائے، او پہلوانا۔ سپورٹس نواں لاہور دے راہیں دنیا لائیو ہو چکی آ۔ 359 جیم بن ننگل، تحصیل گوجرہ، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ اج والا میچ انشاءاللہ لائیو دکھایا جائے گا۔ ایدھرلے پاسے گبھرو دیاں چلدیاں ہوئیاں ٹرائیاں اور پہلوان نوں جپھا لگ چکا۔ سو بینتی کیتی جاندی اے وی پہلے میچ والیاں ٹیماں ریڈی ہو کے آ جاؤ میدانے۔ اودھرلے پاسے فیر پوائنٹ ہے کبڈر دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر حصے جڑدا ہویا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دے کھاتے جا جڑیا۔ ایدھرلے پاسے فیر کبڈی۔ ایس سمیں شانٹواں جیہا سریر آ۔ اج دا پہلا میچ بٹالہ بامقابلہ کمیٹی ٹیم رانا سجاد کبڈی کلب، 65 کلو بھار دا کھیڈیا جانا۔ آہ چھوٹا میچ وی ایہناں گبھروآں دے وچکار کھیڈیا جا رہیا۔ لو پوائنٹ ایس سمیں گبھرو جوڑ چکیا۔ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا تے سینے دے وچ لڈیاں پاؤندے دل پنجابی گبھروآں دے، تاں کناں دے وچ پے جاندا اے جد وی ناں کبڈی دا۔ ننگل دی دھرتی تے بھکھیا ہویا میلہ ایہہ گل دسدا اے۔ دیکھو آ کے جگ تے ہویا شملہ تاں کبڈی دا۔ دیکھو آ کے جگ تے ہویا شملہ تاں کبڈی دا۔ ایس سمیں ودھیا مقابلے دی شروعات۔ لو پہلوان فیر آ گیا۔ پہلوان، پہلوان دی ریڈ، آئے ہائے ہائے ہائے۔ آ پہلوان دی ریڈ تے جاپھی۔ ایس سمیں ٹرائیاں، لا زور، او ہنڈے دور ہون والی گل۔ اور پوائنٹ جاپھی دا ہویا۔ پوائنٹ ایس سمیں 306 بٹالے دے حصے جڑدا ہویا۔ آؤ جی آؤ، وڈیاں ٹیماں گراؤنڈ آ جاؤ، وڈیاں ٹیماں۔ 65 کلو بھار والیاں ٹیماں آ جاؤ میدانے، مہربانی۔ مانگٹ کبڈی کلب 306 جیم بن بٹالہ اور رانا سجاد کبڈی کلب 359 جیم بن ننگل۔ ہر سال دی طرح اور چھپاک تے رونقاں لگیاں ہوئیاں۔ استاد رانا سجاد صاحب، ایہناں دی وڈی دین ہے کھیڈ کبڈی نوں، ہر سال تگڑا میلہ کرواؤندے آ۔ اور ایدھرلے پاسے فیر گبھرو ڈھان والی گل کردا ہویا۔ آؤ تھاپیاں وجدیاں ہوئیاں۔ شکریہ ماسٹر اعجاز صاحب۔ ایس سمیں اج دے ساڈے آفیشل استاد سمیع اللہ بگا صاحب۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ آہ منڈا قینچی مارن دی ٹرائی کردا ہویا اور پوائنٹ ایس سمیں جاپھی دا ہویا۔ استاد بگا صاحب، اوہناں دا اشارہ، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ وڈیاں ٹیماں 65 کلو بھار والیاں میدان دے وچ لاؤنے آں۔ ددھ مکھناں نال پالی ہوئی جوانی، چنگ چنگ مجھاں بوریاں۔ آ جاندی اے ڈالیاں پٹاں دے وچ جان مترو۔ اج ویکھاں گے کیہڑا جتو گا کبڈی دا میدان مترو۔ اج ویکھاں گے کیہڑا جتو گا کبڈی دا میدان مترو۔ ایدھرلے پاسے فیر آہ پوائنٹ ہویا کبڈر دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے۔ اج انشاءاللہ 65 کلو بھار دے چار کلب اور اک میچ انشاءاللہ 80 کلو بھار دا کھیڈیا جائے گا۔ ایدھرلے پاسے منڈا کڑینگی پاؤن دی گل کردا ہویا۔ او جوانا، آئے ہائے ہائے ہائے، آہ لک بھرن والی گل کردا ہویا۔ ماسٹر اعجاز صاحب، اوہناں دا اشارہ، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ پوائنٹ ایس سمیں جافلاں دے حصے جا جڑیا۔ ایدھروں کبڈی پائے گا ایس سمیں شیر ببر۔ آہ دیکھ وج گئی قینچی، چھوٹا مچھو ٹرائیاں کردا ہویا۔ آہ تھاپیاں وجدیاں ہوئیاں۔ آؤ جی آؤ، وڈیاں ٹیماں آؤ گراؤنڈے۔ وزن دی کبڈی دے سٹاراں دے وچکار ٹکر ہونی آ۔ گلاں چ عبدالمان گجر دیاں ہون گیاں۔ ماجد گجر ورگے سٹار کبڈی کھلاڑی فیر میدان دے وچ بلے بلے کرواؤن گے۔ ایس سمیں شیر ببر، سونے مہر ورگے، رانے توصیف ورگے گبھروآں دیاں گلاں اج ننگل والے کبڈی کپ تے۔ ایدھرلے پاسے فیر آہ منڈا کہندے ننگل والا کردا ہویا ٹرائی، آہ ڈھان والی گل کردا ہویا۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ پوائنٹ ایس سمیں جافلاں دے حصے۔ پیر سید تابع رسول شاہ صاحب، سید اشرف شاہ صاحب، سید اسلم شاہ صاحب، سید شفقت رسول شاہ صاحب، سید چند پیر شاہ صاحب۔ ہاں جناب سید مقبول حسن شاہ صاحب، سید حسن شاہ صاحب، شفاعت رسول شاہ صاحب، اوہناں دے سالانہ عرس پاک تے رونقاں لگیاں ہوئیاں۔ ہر سال دی طرح 16 ستمبر 2025، 359 چنڈے ننگل دی دھرتی، تحصیل گوجرہ، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ ایدھرلے پاسے منڈا فیر پائے گا کبڈی۔ آہ کالا، آہ کالیا، آہ پوائنٹ ہویا کالے دا، پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ آؤ جی آؤ، ٹیماں آ جاؤ، میدانے ٹیماں آ جاؤ، ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ ٹائم باہلا ہو گیا، اوس توں بعد وڈے میچ وی کھیڈے جان گے۔ ایدھرلے پاسے فیر کبڈی۔ آہ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا ہویا، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ اور انشاءاللہ 11ویں مہینے دے پہلے ہفتے 179 گابے مونگی بنگلے دی دھرتی تے بائی جی بہت ودھیا کھیڈ کپ ہون جا رہیا انشاءاللہ۔ آل پاکستان اوپن چار کلباں دے وچکار ٹکر ہوئے گی 11ویں مہینے دے پہلے ہفتے انشاءاللہ۔ چار وڈے کلب ہون گے، عتیق ورک کبڈی کلب 245 تلونڈی، حافظ فریاد تاری کبڈی کلب اور پیرو کھوکھر دی ہوئے گی ٹیم 179 گابے اور رانے علی شان دی ٹیم ہوئے گی چیچہ وطنی والی۔ ایہہ انشاءاللہ چار وڈے کلباں دے وچکار ٹکر ہونی آ 11ویں مہینے دے پہلے ہفتے 179 گابے، مونگی بنگلہ، تحصیل گوجرہ۔ ودھیا نظارہ ہو گیا فیر کبڈی دا۔ ایدھرلے پاسے فیر کبڈی۔ آہ منڈا کہندے ایس سمیں کردا ہویا ٹرائیاں، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ آؤ جی آؤ، ٹیماں گراؤنڈے آ جاؤ، ٹیماں گراؤنڈے۔ ایہہ پین گیاں کبڈیاں پانیاں چ، پتہ جاؤ لگ گئی کون کنے پانیاں چ۔ پاسے فیر کبڈی، ایس سمیں تھوڑا جھکیا ہویا گبھرو۔ آہ دیکھ، 2 نمبر توں کردا ہویا۔ استاد اشتیاق جی، ٹیم لیاؤ، ماسٹر جاج جی۔ اوہ سب توں پرے؟ نہیں، ارلی نکر تے نہیں آیا۔ زین؟ ہاں، زین تیرو کے مدثر دا ویر۔ چل وی زین، کھچ تیاری۔ آہ مدثر دھیروکی والے دا ویرا کرے گا ٹرائیاں۔ کہندے کالے نے کھچ پٹی آ، کالا تے پہلوان، پہلواناں لا دے زور، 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 زور۔ پہلوان، پوائنٹ، پوائنٹ جاپھی دا۔ اور ٹیم آ گئی آ رانا سجاد کبڈی کلب 359 چیبے ننگل۔ جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں دا پروموٹ کیتا ہویا کلب 359 چیبے ننگل۔ پروموٹر جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب، سینٹری سٹور اڈا پل والے۔ ایس سمیں بھلوان گجر ورگے، مدثر ورگے، شیرو سپ ورگے، سونا مہر آ گیا وچ میدان دے، سمی مہر آ گیا، ایس سمیں شیرو سپ، زین چیمہ، ایس سمیں فیان ببر شیر آ گیا، شیرے ببر، ایس سمیں رانا توصیف آ گیا، ماجد بچھا۔ اور تگڑا سیٹ ایس سمیں کھیڈ میدان دے وچ رانا سجاد کبڈی کلب 359 چیبے ننگل۔ ایدھر آؤ پلیئر سارے، آہ ننگل دے سارے پلیئر ایدھر آؤ کیمرے دے لاگے۔ شیرو سپ، شیرو ایدھر آؤ، سارے پلیئر ایتھے کیمرے دے سامنے آؤ، ساری ٹیم۔ استاد بگا جی، تسیں وی آنا۔ استاد بگا تاں اج ٹیم والی کٹ پائی پھردا آ۔ زندہ باد برانڈ ریفری استاد سمیع اللہ بگا۔ آؤ جی آؤ، سارے بندے آؤ۔ کی ایہدا ناں کی سی فوجی اکرم؟ زندہ باد رانا سجاد کبڈی کلب 359 چیبے ننگل۔ اج ننگل دی دھرتی، اوہ یادگاری تصویراں ایس سمیں کیمرے دی اکھ دے وچ قید کیتے جا رہے، یادگاری لمحات۔ بچے سائیڈ تے ہو جاؤ بچے۔ زندہ باد رانا سجاد کبڈی کلب، 359 جیمبے ننگل، جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب اوہناں دا پروموٹ کیتا ہویا کلب۔ اور شکریہ استاد رانا سجاد صاحب اور ماسٹر اعجاز صاحب، زندہ باد۔ اج ننگل دی دھرتی تے ہون جا رہی، بہہ جا، بہہ جا۔ چھوٹے بچے آؤ۔ آؤ جی آؤ، 42 دی ٹیم آ جاؤ، 42 دی ٹیم۔ مانگٹ کبڈی کلب، 306 بتالہ۔ اور ٹیم کھیڈ میدان دے وچ آ چکی اے۔ ایس سمیں بتالے والے گبھرو، 306 جیمبے مانگٹ کبڈی کلب۔ آ جاؤ بچے، ہن سارے باہر آ جاؤ، میچ شروع کروائیے۔ کہ کھیڈ ہے کبڈی یارو زور تے جوانی دی، تاں چڑھی ہوئی گڈی اوہدی پوری اسمانی جی۔ اور سانھاں والا بھیڑ ہوندا کلی کلی ریڈ تے، بن گئے سٹار منڈے نوں کھیڈ کھیڈ کے۔ اج سٹاراں دے وچکار ٹکر ہونی آ، ننگل دی دھرتی تے ہون جا رہی اے۔ بہہ جا، بہہ جا۔ اور ساڈے اج دے آفیشل استاد سمیع اللہ بگا صاحب، اوہناں دے نال نال استاد غلام محمد گامی صاحب، انٹرنیشنل آفیشل۔ بگا 397 والا۔ 97 چل گئے ہن تسیں۔ اور اگلیاں ٹیماں بائی جی کٹاں کرو۔ استاد سہیل احمد مغل کبڈی کلب اور رانا کامران ظفر کبڈی کلب، 363 باہمنی والا۔ ایہہ ٹیماں ہاف سمیں توں پہلاں پہلاں کھیڈ میدان دے وچ آ جان۔ رانا کامران ظفر کبڈی کلب، 363 باہمنی والا، بامقابلہ استاد سہیل احمد مغل کبڈی کلب، 303 کٹھور، استاد کاشف ریاض وڑائچ صاحب۔ ٹیم نوں کراؤ کٹاں اور انشاءاللہ 18 تاریخ بروز جمعرات، 18 ستمبر، انشاءاللہ 363 باہمنی والی دی دھرتی تے بہت ودھیا کھیڈ کپ ہون جا رہیا۔ کانے کاؤنٹر دا جیہڑا پلیئر آ، ایدھر سٹیج تے رابطہ کرے۔ چلو جی، چلو جی، کانے کاؤنٹر والا پلیئر آ جیہڑا، سٹیج تے رابطہ کرے، مہربانی۔ میچ شروع کراؤ جی، میچ شروع۔ ایس سمیں گبھرو وارم اپ ہوندے ہوئے کہ پھب گیا کوڈی دا میدان مترو، وڈھ وڈھ گبھرو جوان مترو، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں، مکھناں دے نال پت پالے ہوئے نیں۔ تے پڑ وچ آؤن جد شیر گجدے، دیکھ دیکھ ویریاں دے کن وجدے۔ ایہناں نال دیش دی پچھان ہوندی اے، دنیا دے وچ اچی شان ہوندی اے، دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ ایس سمیں دھرتی 359 جیمبے ننگل دی۔ 306 اور 359 ننگل دے وچکار اج دا پہلا سیمی فائنل اور اج والا میچ آ جیہڑا لائیو دکھایا جانا سپورٹس سینما لاہور یوٹیوب چینل۔ اس چینل تے اج والا میچ آ جیہڑا لائیو دکھایا جا رہیا۔ سپورٹس سینما لاہور۔ اور اگلیاں ٹیماں نوں بینتی اے بئی کٹاں کرو، مہربانی۔ باہمنی والا اور کٹھور ٹیماں کٹاں کرو۔ لو، ایس سمیں بالکل تیار بر تیار۔ ایس سمیں شیر ببر پہلی کبڈی پاؤن واسطے ودھے گا کھیڈ میدان دے وچ۔ اور شکریہ فوجی اکرم صاحب، رئیس اعظم 307 جیمبے ساروکی، فوجی اکرم چیمہ صاحب، گراؤنڈ آمد تے خوش آمدید، ویل ڈن، زندہ باد۔ ہمیشہ ہی اپنی دھرتی تے بہت ودھیا کھیڈ کپ کروایا۔ فوجی محمد اکرم چیمہ صاحب، محبتاں پریتاں، شکریہ۔ اور ایدھرلے پاسے ایس ویلے اج دا پہلا میچ شروع ہون جا رہیا۔ 359 جیمبے ننگل بامقابلہ 306 جیمبے بتالہ وڑائچاں۔ پہلی کبڈی، پہلا وارا۔ اگلیاں ٹیماں کٹاں کر کے بائی جی میدانے آ جاؤ، کٹاں کر کے، مہربانی۔ 363 باہمنی والا بمقابلہ 303 کٹھور۔ ایہہ ٹیماں کھیڈ میدان دے وچ پہنچو، مہربانی۔ ہاں، پہلی کبڈی ایس سمیں شیر ببر ٹیک دھرتی ماں نوں متھا کہ ہتھ جوڑ متھا ٹیک، پہلی ریڈ پائی ہووے، لگدا اوہ جپھا تاڑی لوکاں دی وجائی ہووے۔ فیر پہلا پوائنٹ لیا کے جدوں گبھرو آن ہنڈھیاں تے کھڑدا، فیر دل گبھرو دا اڈ اڈ کردا۔ آہ منڈا کہندے مانگٹ کبڈی کلب ولوں ایس سمیں بولدا ہے دھاوا۔ آہ مرے پنی والے جاپھی نال ٹکر ہوئی آ۔ استاد رانے سجاد دا شاگرد ایس سمیں ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ ہو گیا کبڈر دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے جا جڑیا۔ ایدھرلے پاسے پائے گا کبڈی ایس سمیں شیر ببر۔ چل وی سوہنیا پا کبڈی۔ ایس سمیں سوہن مہر، ایسے دھرتی دا جمپل گبھرو، موہرے ذوالفقار وڑائچ ورگے چار جاپھی۔ آہ دے کنی نال ٹچ ماریا اور پوائنٹ ہویا سونے مہر دا۔ سونے مہر ایدھر آ، میاں ندیم صاحب ولوں تیرے واسطے انعام جائے گا۔ ساڈے اج دے چیف گیسٹ میاں ندیم صاحب، بہت شکریہ، اپنی شرکت بنائی یقینی۔ ایدھرلے پاسے منڈا بٹالے والا تے عبدالمان گجر اور رانا اعجاز ویہندا پیا تیری کھیڈ اور رانے اعجاز دا گوڑھا متر عبدالمان گجر کردا ہویا ٹرائیاں اور چکے کردا ہویا جام۔ پوائنٹ ہویا عبدالمان گجر دا، تاڑی مارو یار گجر واسطے۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ ایدھر آ، ایدھر آ گجرا، ایدھر آ سٹیج تے۔ میاں ندیم صاحب ولوں تیرے واسطے جائے گا انعام۔ کبڈی پائے گا شیرو سپ۔ شیرو سپ آیا ایس سمیں وچ میدانے، ایس سمیں شیر ببر اور جیو سپا۔ پوائنٹ ہو گیا شیرو سپ دا۔ آہ منڈا باہلی دلیری نال کھیڈدا۔ لو سپ ایس سمیں پوائنٹ the کردا ہویا وادھا۔ ایدھرلے پاسے کبڈی محمد علی دی۔ شیرو ایدھر آ۔ لو محمد علی پائے گا کبڈی۔ تھوڑا جھکیا ہویا، جاپھی چار نیں، کون کرے گا ٹرائیاں؟ محمد علی دی ریڈ۔ آہ دیکھ ایس سمیں کہندے رانا توصیف راجپوت، اوتھوں راجپوتا محمد علی زور لگدے پئے آ۔ پوائنٹ کبڈر دا، اوہ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ محمد علی انک دا وادھا کردا ہویا۔ آ جا محمد علی ایدھر آ۔ ایدھرلے پاسے فیر کبڈی حسون مہر۔ چل وی مہرا، چل وی مہرا، پا دے ریڈ کہ ریڈر دے لئی بھاج ضروری۔ جاپھی دے ہتھ پکے، جاپھی وی اوہی منیا جاندا اور جیہڑا اپنی ریڈ نوں ڈکے۔ اور ذوالفقار وڑائچ ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ سونے مہر دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ ایدھرلے پاسے فیر اور ڈبل ٹچ دا اشارہ، استاد گامی صاحب اوہناں دا اشارہ، پوائنٹ ہویا کبڈر دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جڑدا ہویا۔ آہ گبھرو پوائنٹ the کردا ہویا وادھا۔ ایدھرلے پاسے فیر آ گیا شیرو سپ۔ شیرو سپ، چل وی سپا پا دے کبڈی۔ عشقا تیرے قہر نئیں جاندے، سپنے شکر دوپہر نئیں جاندے، ڈنگ نہ مارن وکھری گل اے، اونج سپاں وچوں زہر نئیں جاندے۔ آئے ہائے ہائے ہائے، او کنی توں ٹرائیاں، شیرو سپ، شیرو سپ، آئی سپ، تاڑی مارو یار، سپ دی تاڑی۔ پوائنٹ ہویا سپ دا۔ استاد رانے سجاد دا ہیرا ایس سمیں انک دا وادھا کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں کہندے کبڈر دا۔ ایدھرلے پاسے فیر کبڈی۔ آہ منڈا اور موہرے جاپھی چار اور لگا ای عبدالمان گجر۔ منڈا گجراں دا جپھے تے کھلوتا ای، شیر دا ای بچہ ایہہ، شیر دا ای پوتا ای۔ ایہدے کولوں ڈردے نیں بڑے بڑے گبھرو۔ اور جیہنوں گجر نے پھڑیا، رنگ نوں دھوتا ای۔ پر پوائنٹ کبڈر دا۔ اوہ دوناں پاسے ہلے تک جپھا نئیں لگیا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے فیر کبڈی، ایس سمیں سون اور سونا مہر اور جاپھی چار، کون کرے گا ٹرائیاں؟ لگ آہ دیکھ، استاد بگا صاحب اوہناں دا اشارہ، پوائنٹ سونے مہر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ لو محمد علی دی ریڈ، چل وی محمد علی، ماجد گجر تے محمد لے لئی۔ پوائنٹ ہو گیا کبڈی دا۔ پوائنٹ ایس سمیں 306 بٹالے والا گبھرو جوڑدا ہویا، پوائنٹ ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ لو شیرو سپ، چل وی سپا، چل وی سپا۔ منڈا ایس ویلے کہندے شیرو سپ اور رانے سجاد دا منڈا شاگرد آ، ننگل والا سپ، ننگل والا سپ آیا ای۔ ایس سمیں درشک ویراں دا وڈا اکٹھ آ، وڈی گنتی آ اج ننگل دی دھرتی۔ لو دوئے پاسے جاپھی دیاں چلدیاں ہوئیاں ٹرائیاں، وج گئی قینچی، ہنڈے دور ہون والی گل کہ پتہ نہیں لگدا منٹ وچ گھاٹے وادھے دا۔ اوہ ہنڈے ہو گئے دور جیویں بارڈر واہگے دا۔ عرفان بھٹی ایس ویلے تکنیکاں دسدا ہویا ایہناں ببر شیراں نوں۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ آؤ جی ٹیماں اگلیاں، آ جاؤ ٹیماں۔ 303 کٹھور اور باہمنی والا ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ ایدھرلے پاسے فیر اوہ چلدیاں ہوئیاں ٹرائیاں، پر منڈا کہندے باہلا تیز آ، ڈک پاؤ کہ نہیں۔ پوائنٹ ایس سمیں کبڈی دا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ ایدھرلے پاسے فیر کبڈی سوہن مہر، چل وی مہرا پا دے ریڈ، کہ ریڈر دے لئی بھا ضروری۔ جاپھی دے ہتھ تھکے، جاپھی وی اوہی منیا جاندا جیہڑا اڈدی ریڈ نوں ڈکے۔ ذوالفقار وڑیچ تے سونا مہر۔ تاڑی مارو یار، تاڑی، تاڑی، تاڑی۔ آ جا مہرا، ایدھر آ۔ میاں ندیم صاحب نال تیرے واسطے انعام جائے گا۔ ایس سمیں گبھرو سونا مہر پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے منڈا فیر بٹالے والا۔ لو وکھرا جیہا سٹائل اے ایس گبھرو دا۔ ایس سمیں شیرے ببر آ بٹالے والے گبھرو دی ریڈ۔ اودھرلے پاسے فیر اوہ قینچی وجن والی گل ہوندی ہوئی۔ آئی رانا، رانا، رانا۔ سرا، سرا، رانا کشیف ننگل والا، رانے سجاد دا ساہن پت ٹرائیاں کردا ہویا۔ تاڑی مارو یار راجپوت واسطے۔ پوائنٹ جاپھی دا۔ ایدھر آ رانا، ایدھر آ۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں وی تیرے واسطے انعام اے۔ میاں ندیم صاحب، اوہناں ولوں وی انعام جائے گا۔ فیضان؟ ارلے دا۔ کیہڑے ارلے دا؟ مان دے نال آ جیہڑا کھڑا۔ اوہ کی آہندے نیں؟ لقمان گجر۔ لقمان گجر۔ لقمان آ، مان دے نال۔ چیمہ۔ زین چیمہ تے پرلا فیضان آ۔ لو ایدھرلے پاسے شیرو سپ، شیرو سپ، آہ پوائنٹ شیرو سپ دا۔ سرا اوہ گبھرو آ، سرا اوہ گبھرو آ۔ پوائنٹ ایس سمیں، ایدھر آ سپا۔ آہ شیرو سپ انک دا وادھا کردا ہویا۔ چل وی آ گیا منڈا محمد علی، مڑے فیضان ورگے جاپھی آ، لقمان گجر، عبدالمان گجر، آہ جاپھی کہندے کنی توں۔ لو فیضان دیاں چلدیاں ہوئیاں ٹرائیاں، پر محمد علی لالا ماردا ہویا۔ پوائنٹ ایس سمیں کبڈی دا۔ ایہہ؟ لو پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ لو دلے دی ریڈ۔ چل وی دلیا پا دے کبڈی۔ ایس سمیں دلہ بنھدا ہویا وچ میدانے۔ جاپھی چار۔ آئے ہائے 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 ہائے۔ لا دے زور، زور، زور۔ پوائنٹ ہو گیا دلے دا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ آؤ جی ٹیماں، آ جاؤ ٹیماں، آ جاؤ، مہربانی۔ ایدھرلے پاسے فیر کبڈی۔ ایس سمیں شیرے ببر بٹالے دی دھرتی آ۔ مانگٹ کبڈی کلب نال منڈے دا واسطہ۔ مورے چار منے پرمنے جاپھی۔ آ لگا ای عبدالمان گجر۔ آئے ہائے، دھکے وجدے ہوئے۔ عبدالمان گجر دے دھکے، گجر دے دھکے۔ عبدالمان ویریا، عبدالمان مورے ہویا، بیتدا ہویا سماں۔ پر پوائنٹ کبڈی دا۔ آہ تھاپیاں وجدیاں ہوئیاں۔ فوجی اکرم چیمہ صاحب ساروکی والیاں نوں خوش آ۔ پوائنٹ ایس سمیں کبڈی دا، حسون مہر۔ آہ 2 نمبر توں ٹرائیاں۔ آہ وڑیچ ٹرائی کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا ہویا۔ ایدھر آ سوہن، ایدھر آ۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں انعام ودھدے پئے آ۔ شکریہ میاں ندیم صاحب۔ ایدھرلے پاسے فیر کبڈی۔ چل وی وڑیچا، چل وی وڑیچا، عامر وڑیچ۔ عامر وڑیچ، آہ منڈا ایس سمیں وڑیچاں دا، تے دوئے پاسے رانا توصیف ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ ایس سمیں عامر وڑیچ دا ہویا۔ ایتھے آ جاؤ تھوڑا جیہا اگے۔ ایدھرلے پاسے فیر کبڈی آ۔ سپ، شیرو سپ، شیرو سپ ننگل والا، ننگل والا سپ، جپھی چار۔ ایس ویلے سپ بدھ چکا اے۔ چل وی سپا، پاؤندا کبڈیاں چڑھ چڑھ کے، اوہ دیکھدا زمانہ اج کھڑ کھڑ کے۔ آہ سپ دنیا نچاؤندا ہویا۔ ایدھر آ سپا، ایدھر آ۔ انگلی کھڑی پئی دسدی اے، ددھ چنگیاں مجھاں بوریاں دا۔ سپ پوائنٹ the وادھا کر چکا اے۔ کبڈی دے بارے تے محمد علی ایس ویلے بٹالے والا، اور مارو چار جاپھیاں دی گھمدی ہوئی چین۔ ہائے او ماجد گجر تے محمد علی دے وچکار ٹکر۔ پوائنٹ ایس ویلے کہندے کبڈر دا، پوائنٹ محمد علی دا ہویا۔ پوائنٹ ایس ویلے کہندے ریڈر دے حصے۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا دلہ۔ چل وی دلیا، پا دے کبڈی۔ تے دلے دیاں ہوندیاں نیں گھر گھر گلاں، وچ میدانے ریڈاں مارے جیویں ساگر دیاں چھلاں۔ تے جاپھی بہہ کے ایہہ سوچن، سورج نوں کی پڑدہ پاؤنا، سمندر نوں کی ٹھلاں۔ پوائنٹ دلے دا۔ بہت منڈا ایس ویلے دلہ انک دا وادھا کردا ہویا۔ لو، پہلا ہاف سماپت ہویا۔ پوائنٹ ایس ویلے دلے دا۔ باہمنی والا اور کٹھور، ایہہ ٹیماں کھیڈ میدان دے وچ پہنچو۔ ایس ویلے شیر ببر عین کہندے سرے دی بازی کھیڈ رہے آ۔ تے بلے بلے ہوندی ہوئی وچ میدانے۔ پوائنٹاں دی جانکاری دیو جی، پوائنٹ۔ اور 306 بٹالے پوائنٹ آ 11 اور 359 جیمے ننگل کمیٹی ٹیم دے پوائنٹ آ 13۔ اک واری تاڑی مارو دوناں ٹیماں دی تاڑی۔ 11-13، صرف دوہاں پوائنٹاں دا فرق آ، کچھ وی ہو سکدا۔ دوہاں پوائنٹاں دا فرق چلدا ہویا دوناں ٹیماں دے وچکار۔ ایس ویلے 11-13۔ چلو جی، چلو جی، چلو جی۔ پہلے ہاف دی کھیڈ مک چکی اے۔ اگلیاں ٹیماں آ جاؤ میدانے۔ ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے ودھے آ۔ دوناں ٹیماں دے وادھو پلیئر ہوندیاں توں پچھے ہو جاؤ، مہربانی۔ استاد بگا جی، پلیئر ہوندیاں توں پچھے کرو دوناں ٹیماں دے۔ ایدھرلے پاسے فیر کبڈی پائے گا سون مہر۔ لو، سون مہر دی ریڈ۔ ایس ویلے منڈا مہراں دا کبڈی پاؤندا ہویا اور جاپھی چار کہ خطریاں نال جو کھیڈن دا شوق رکھدے، سورمے جمدے پنجاب دے وچ لوکو، راجے کھیڈے جو مرد دلیر ہوندے، اوہی مڈھدے میداناں دی ہک لوکو۔ منڈا لک دوالے باہواں کر گیا۔ ایس ویلے بٹالے والا اور ٹھل پاؤندا ہویا، بلے بلے کرواندا ہویا۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ آہ ایکشن، پوائنٹ ایس ویلے جاپھی دا، پوائنٹ ایس ویلے بٹالے دے حصے جڑدا ہویا۔ ایدھرلے پاسے فیر بھٹی ایس ویلے کہندے محمد علی۔ اودھروں ٹیم آ گئی ایس ویلے 363 باہمنی والا کبڈی کلب۔ استاد رانا کامران ظفر صاحب اوہناں دا کلب آ چکیا۔ ایدھرلے پاسے منڈا گیا جی کھچ تے، محمد علی دی ریڈ تے منڈا کہندے کھچ تے گیا تے کھچ پٹنی ہے لاؤنی ڈھاک مترو، باہ محنتاں دے نال اوہدے سارے کھا گئے خوراک مترو۔ پوائنٹ ہو گیا۔ چیمہ صاحب، فیان سیگا ایہہ۔ جاپھی ایدھر آ بھرا، ایدھر آ سٹیج تے۔ آہ زین چیمے نے ایس ویلے کہندے تکڑا جپھا لایا۔ ایدھر آ جاپھی، سٹیج تے آ جاپھی۔ آہ زین چیمے نے کہندے باہلا تکڑا جپھا لا دتا۔ سنین نے کہندے جپھا لایا، سنین نے لا تکڑا جپھا، بلے بلے کروائی آ۔ ایدھرلے پاسے فیر دلہ، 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 دلہ۔ کہ راوی وچ بیٹھی ہونی گولی آن کے، دلیا وے ٹوکرا چکائیں آن کے، ٹوکرے دے وچ بھار ہیگا سکھنا، چک نئیں ہوندا وے چکا جی مکھنا۔ ایس ویلے لگدے ہوئے زور، ایدھر جپھا تے اودھر وی جپھا۔ اور ذوالفقار وڑائچ بٹالے والا جپھا لا چکیا۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ ایدھرلے پاسے فیر پائے گا کبڈی۔ ایدھرلے پاسے فیر کبڈی، ایس ویلے شیرے ببر، منڈا بٹالے والا، مورے رانا توصیف اور ماجد گجر، عبدالرحمان گجر کھڑا۔ دیکھدے آں وی ٹکر، عبدالرحمان نے پھڑیا گٹ، ہن گل ٹکانے جیو گجرا، کہ کھڑ کھڑ ویہندے لوکی ساہن گجر نوں، ڈکنے وی آؤندے آ طوفان گجر نوں۔ ایدھر آ گجر سٹیج تے۔ اور رانی جاگدا یار، ایس ویلے انگلی کھڑی کردا ہویا۔ پوائنٹ ہو گیا ایس ویلے جاپھی دا۔ میاں ندیم صاحب، چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں جائے گا تیرے واسطے انعام۔ ایدھروں کبڈی دے وارے تے فیر شیرو سپ، شیرو سپ، چل وی سپا، چل وی سپا، پا دے کبڈی۔ شیرو سپ، ایہہ سٹائلش کبڈی کھلاڑی آ۔ ایس ویلے سپ دی ریڈ، بھجدا ہویا سماں، سپا 2 نمبر توں منڈا ٹرائیاں کر گیا۔ اور سپ نوں کنجن والی گل کردا ہویا کہ اڑا دڑی پیندے جدوں پیچے سوہنیا، فیر دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ تاں اگلا وی اکھیاں دے کٹی موڑدا، راجے کھیڈے دبکا بگانے بت دا، ہوندا فراٹا جیویں نیلے فورڈ دا۔ ایدھرلے پاسے آ گیا فیر عامر وڑیچ، چل وی وڑیچا، چل وی وڑیچا۔ اور لگا ای ماجد گجر، ہائے ہائے ہائے، مطلوبے گجر دا ویرا، استاد رانے سجاد دا منڈا شاگرد آ، ماجد گجر، ماجد گجر، جیو گجرا۔ عبدالرحمان گجر دا ساتھی کھڈاری ایس ویلے اور پھل پاؤندا آیا، تاڑی مارو یار گجر واسطے۔ جیو گجرا۔ عامر وڑیچ نوں ایس ویلے جپھا لا چکا۔ ایدھر آ ماجد، ایدھر آ سٹیج تے۔ میاں ندیم صاحب اور جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں نوٹاں دی بارش، مایا دے گتھے۔ ایدھروں فیر دلے دی ریڈ۔ آہ دیکھ دلہ تے دوئے پاسے ذوالفقار وڑیچ۔ پوائنٹ ایس ویلے دلے دا ہویا، پوائنٹ ایس ویلے دلے نے جوڑ دتا۔ دلے توں وی ایدھر آ اک واری۔ ایدھرلے پاسے فیر، ہائے ہائے ہائے، آہ پوائنٹ ہو گیا محمد علی دا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ ایتھے ہی مل لے چیمہ صاحب نوں۔ ایدھرلے پاسے فیر کبڈی، سون مہر، چل وی مہرا پا دے ریڈ، اور سونے مہر دی ریڈ۔ ایس ویلے منڈا کنی توں وڑیچاں دا فیر، منڈا وڑیچاں دا اج ویریا پھردا، ذوالفقار وڑیچ لوکو بڑا سٹاپر بھیڑا جی، اک واری جے پے جے پچھے فیر نہ چھڈدا کھیڑا جی۔ پر پوائنٹ سونے مہر دا۔ آ جا مہرا، آ جا ایدھر آ۔ میاں ندیم صاحب اوہناں ولوں انعام دتے جا رہے آ۔ بھج گیا سٹیج تے۔ ایدھرلے پاسے فیر کبڈی، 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 کبڈی۔ میرے مدثر، ہائے ہائے ہائے۔ آؤ دیکھ یارا کہ پیچے پے گئے نال بگانیاں دے، خوراکاں کھادیاں دے، کوڈی کوڈی کردے پھردے پت پنجابیاں دے۔ شیرو سپ، چل وی سپا، چل وی سپا، پا کبڈی۔ کہ بہتی تیز ہوا نئیں چنگی، حسنوں ودھ ادا نئیں چنگی۔ ایہہ چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نئیں چنگی۔ شیرو سپ دے دوئے پاسے جاپھی دیاں ٹرائیاں۔ لو پوائنٹ شیرو سپ دا۔ لو سپ ایس ویلے تھاپیاں ماردا ہویا، پوائنٹ شیرو سپ دے حصے جڑدا ہویا۔ آہ شیرو سپ ایس ویلے پوائنٹ the وادھا کر چکا۔ آؤ جی آؤ، کٹھوڑ دی ٹیم آ جاؤ۔ لو 16 پوائنٹ آ بٹالے دے اور 19 پوائنٹ آ کمیٹی ٹیم رانا سجاد کبڈی کلب دے۔ تاڑی مارو اک واری، تاڑی، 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 بھرپور تاڑی۔ ایس ویلے کپتان رانے اعجاز دی ٹیم ون ہو چکی اے۔ استاد رانا سجاد صاحب، ایہناں دے دو شاگرد آ جیہڑے انفٹ آ، شاہد گجر، مطلوبے گجر دا ویرا اور رانا اعجاز۔ اللہ پاک ایہناں ویراں نوں جلدی صحت یاب کرے اور فیر کھیڈ میداناں دا شنگار بنن۔ رانا اعجاز، ایس گبھرو دا پچھلے دناں دے وچ ایکسیڈنٹ ہویا تے لت فریکچر ہو گئی سی۔ اللہ پاک نے رحمت کیتی اے، انشاءاللہ ایہہ ساڈا ویر دوبارہ فیر فٹ ہو کے کھیڈ میداناں دا شنگار بنے گا۔ اور شاہد گجر، مطلوبے گجر دا ویرا، ایہہ وی انشاءاللہ تھوڑے سمیں دے وچ وچ اللہ خیر کرے کھیڈ میداناں دی زینت بنے گا۔ پچھلے میلے تے ایس گبھرو دے سٹ لگی سی شاہد گجر دے، تے ہن انشاءاللہ کھیڈ میداناں دا شنگار بن گیا۔ ایدھرلے پاسے ٹیم آ گئی اے 303 کٹھوڑ، استاد سہیل احمد مغل کبڈی کلب، استاد کاشف الیاس وڑیچ صاحب، اوہناں دی ٹیم کھیڈ میدان دے وچ آ گئی آ۔ اور دوئے پاسے باہمنے والا استاد رانا کامیاب ظفر صاحب، استاد اظہر جٹ اور جناب رانا زبیر صاحب، اوہناں دا کلب۔ ایہہ اج دا دوسرا سیمی فائنل۔ جیہڑی ٹیم جتے گی، کمیٹی دے نال فائنل کھیڈے گی۔ اور 80 کلو بھار والیاں ٹیماں استاد نوید گل کبڈی کلب USA اور ترنما جمے اور کمیٹی ٹیم دے وچکار 80 کلو بھار دا باہلا تکڑا میچ کھیڈیا جائے گا۔ بہت درشک ویراں دا وڈا اکٹھ ہے، وڈی گنتی اج ننگل دی دھرتی تے ہوندی ہوئی بلے بلے۔ کہ کھاؤ خوراکاں، کرو محنتاں، ملدے روز موقعے نہیں، پہلے دوجے نمبر کدے اوہ ملدے سوکھے نہیں۔ تے ڈنڈ بیٹھکاں مار، تیری کی مجبوری آ، باقی دے کم بعد چ، پہلاں صحت ضروری آ۔ دولت گئی تے کچھ نہیں ہوندا، من سمجھا لو گے، اوہ صحت گئی تے دسو کتھوں نوٹ کما لو گے۔ تے پہلاں سی ککھاں دی، فیر ہوئی لکھاں دی، ہن پہنچی کروڑاں تے۔ اوہ وی لگ گئے کونڈی کھیڈن، جیہڑے کھڑدے سی موڑاں تے۔ اوہ وی لگ گئے کونڈی کھیڈن، اوہ جیہڑے کھڑدے سی موڑاں تے۔ کہ مل پیندا ویکھ کبڈی دا، اج ہر کوئی زور ازماندا اے۔ کوئی بالے کڈھدا لوہے دے، کوئی زور پٹاں دا لاندا اے۔ کوئی بھج پوڑیاں چڑھدا اے، پیراں نال بھنے روڑی نوں۔ کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں۔ کوئی رسا پا کے ٹاہلی نوں پھرتی نال اتے چڑھ جاندے۔ ایہہ پتر شیر پنجاب دے، جرأتاں نال ہو جھنڈے گڈ جاندے۔ ایہہ پتر شیر پنجاب دے، جرأتاں نال ہو جھنڈے گڈ جاندے۔ اج جرأتاں نال جھنڈے گڈے جان گے۔ کراؤ جی کراؤ، ریفری صاحب میچ شروع کراؤ۔ اور ساڈے اج دے آفیشل استاد گامی صاحب، انٹرنیشنل آفیشل استاد سمیع اللہ بگا صاحب، زندہ باد۔ میچ شروع کراؤ جی، میچ شروع۔ رہن دے اوہنوں، ایدھر نہیں ہیگے، رہن دے ہن۔ چلو جی بھائی، میچ شروع کراؤ، مہربانی۔ لو، اس سمیں جافران ہو گئی ہے تیار، 303 کٹھور اور دوئے پاسے باہمنی والا۔ کٹھور دا اک چھوٹا منڈا ساڈے لاگے آ جے۔ استاد بگا جی، ایہنوں اورے گھل دیو۔ استاد بگا جی، ایہنوں اورے گھل دیو۔ ماجد گجر مطلوبے نال رابطہ کرے، مہربانی۔ اورلے دا ناں کی آ جیہڑا جاپھی کھڑا؟ لو کبڈی پائے گا اس سمیں کہندے فیال چیمہ، محمد علی چیمے دا ویرا۔ اور لگا اس سمیں میاں شہباز، اور کردا ہویا ٹرائیاں میاں شہباز تے چیمہ۔ لو میاں تے چیمہ، اور پوائنٹ اس سمیں دیکھدے بئی کیہدے حصے جڑو۔ آہ منڈا اس سمیں کہندے 363 باہمنی والی دی دھرتی والا، اوہ کمال کردا ہویا۔ پوائنٹ اس سمیں کبڈر دا، پوائنٹ اس سمیں ریڈر دا ہویا۔ لو پوائنٹ اس سمیں کہندے ریڈر حصے۔ ایدھروں کبڈی پائے گا آصف جٹ۔ 82 دی دھرتی تے وی منڈے نے بہت ودھیا کبڈیاں پائیاں۔ اظہر جٹ دا ویرا کبڈی پاؤندا ہویا۔ استاد رانا کامران ظفر صاحب اوہناں دا شاگرد آ۔ باہمنی والی دی دھرتی، اس سمیں آصف جٹ۔ آ مڑے اس سمیں آ ابرار ٹرائیاں کردا ہویا۔ اس سمیں استاد کاشف دا شاگرد آ منڈا کٹھور والا ابرار، اس سمیں لک دوالے باہواں کردا ہویا۔ اور پوائنٹ اس سمیں کہندے بیتدا ہویا سماں، پوائنٹ دیکھدے نیں کیہدے حصے جڑو۔ پوائنٹ ہو گیا ابرار دا، پوائنٹ اس سمیں جاپھی دے حصے جا جڑیا۔ منڈا کٹھور والا تگڑا جپھا لا گیا۔ ایدھرلے پاسے فیر کبڈی پائے گا اور شیرے ببر، چل وی سوہنیا پا کبڈی۔ عبدالرحمان دی ریڈ، عبدالرحمان دی کبڈی۔ آ مڑے اس سمیں، آ دیکھ منڈا اس سمیں نوبل، آ نوبل دیاں ٹرائیاں، نوبل تے عبدالرحمان لگدے ہوئے زور جواناں دے، تڑ پے گئے نیں سانھاں دے، کوڈی دے میدان وچ اوہ پتے لگدے نیں جاناں دے۔ استاد گامی صاحب اوہناں دا اشارہ، پوائنٹ عبدالرحمان دا، پوائنٹ اس سمیں کبڈر دا ہویا۔ کبڈی پائے گا ارسلان مہر۔ چل وی مہرا پا دے کبڈی۔ ارسلان مہر دی ریڈ، چار جاپھی، مڑے محمد علی چیمہ، ابرار وی تیار ہے۔ دیکھدے ٹکر کیہڑے جاپھی دے نال۔ مہر دی ریڈ۔ ریڈ۔ آ محمد علی چیمہ، پر ڈبل ٹچ۔ پوائنٹ اسمے کبڈر دا، پوائنٹ ارسلان مہر دا ہو چکا اے۔ ایدھرلے پاسے فیاض چیمہ، محمد علی دا ویرا، پاؤندا ہویا ریڈ اور جاپھی چار۔ تے اݨکھیلے تے جوشیلے کھیڈن کھیڈ کبڈی دی، ہک زور دے نال میدانے پوریاں پاؤندے نیں۔ راجے کھیڈے گرم خون ہے چڑھدیاں عمراں دا، آ گبھرو پت ماپیاں دے ناں چمکاؤندے نیں۔ پوائنٹ ہو گیا فیاض چیمے دا۔ ایدھروں کبڈی پائے گا حافظ طہٰ۔ چل وی حافظ، آ دوئے پاسے چیمہ تے پوائنٹ حافظ طہٰ دا، پوائنٹ اسمے کبڈر دا۔ حافظ اسمے انگل کھڑی کردا ہویا، استاد کامران دا شاگرد، اسمے پوائنٹ the کردا ہویا وادھا۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ وڈیاں ٹیماں بائی گراؤنڈ دے وچ آ جاؤ، وڈیاں ٹیماں۔ 80 کلو بھار والیاں ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ رانا سجاد کبڈی کلب، 359 ننگل، بامقابلہ استاد نوید گل کبڈی کلب، 93 جیمبے۔ ایہہ ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ، مہربانی۔ اوہ ٹیماں باہر آ جاؤ، مہربانی۔ ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ آہ میچ آ جیہڑا، ایہہ اج دا دوسرا سیمی فائنل کھیڈیا جا رہیا، اس توں بعد 80 کلو بھار دا میچ کھیڈیا جائے گا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا عبدالمان۔ چل وی سوہنیا، پا ریڈ۔ میرے چار جاپھی، ایسمے منڈا اور نوبل ٹرائی کر گیا۔ عبدالمان تے نوبل، پوائنٹ ہویا عبدالمان دا، پوائنٹ ہو گیا ایسمے کبڈر دا۔ وڈیاں ٹیماں آ جاؤ بائی، وڈیاں ٹیماں۔ ایدھروں کبڈی دے بارے تے ارسلان مہر، چل وی مہرا، ایسمے مہر دی پئی فیر ریڈ تے پیراں تھلے دے کہندے اگ مچدی۔ ارسلان دی کبڈی لوکاں دے دل نوں ہے جچدی۔ پوائنٹ ارسلان مہر دا، محمد علی نے ٹرائی کیتی آ۔ ایدھر آ مہرا، ایدھر آ۔ میاں ندیم صاحب اوہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ ارسلان مہر انک دا کردا ہویا وادھا۔ ماسٹر اعجاز جی، وڈی ٹیم لے کے آئے 80 کلو بھار والی۔ ماسٹر اعجاز صاحب مہربانی، 80 کلو بھار والی ٹیم لے کے آئے گراؤنڈے۔ ایدھر میاں شہباز تے فیاض چیمہ، میاں تے چیمہ، میاں تے چیمہ۔ آ پوائنٹ ایسمے، استاد گامی دا اشارہ، پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ ہو گیا میاں شہباز دا، پوائنٹ ایسمے جاپھیاں دے حصے جا جڑیا۔ وڈیاں ٹیماں آ جاؤ میدانے۔ ایدھرلے پاسے کبڈی، احسن جٹ، چل وی جٹا، چک دے پھٹا، کہ کھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نیں جھلیاں۔ پوائنٹ ایسمے احسن جٹ دا ہویا، پوائنٹ ایسمے ریڈر دا۔ احسن جٹ، ایدھرلے پاسے آ گیا عبدالمان، کہ کر کے یاد خدا نوں ریڈر دندے متھا ٹیک، جس جاپھی ہتھاں دی پکڑ بنائی لواوے ریڈر دی بریک، جتھے ریڈاں پیندیاں پیندے دھرتی دے وچ شیک، پر ننگے پنڈے چمکن منڈیاں دے، ساری دنیا رجھے ویکھ، کپ تاں اوہنے آخر جتنا، ہاؤ جیہدے جت لکھی وچ لیکھ۔ پوائنٹ ایسمے جاپھی دا، آہ جافلاں دے حصے پوائنٹ رکھدا ہے وادھا۔ پوائنٹ استاد رانا کامران ظفر کبڈی کلب دے حصے۔ ارسلان مہر فیر آ گیا۔ چل وی مہرا، ابرار ورگے، چیمے ورگے چار جاپھی آ۔ مہر دی کبڈی، کبڈی، ایہہ منڈا گھٹ رکدا، آؤندا پاڑیاں دے ول وگدا، پر ابرار دے نال ٹکر، ٹکر، ٹکر لگدے ہو زور تے ریئل ٹکر، کوئی چیز نہیں فیک۔ آہ پوائنٹ ایسمے ارسلان مہر دا، پوائنٹ کبڈر دا۔ ٹیم سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ۔ کمیٹی ٹیم، استاد رانا سجاد کبڈی کلب، سارے منڈے سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ۔ ایدھرلے پاسے کبڈی حافظ طہٰ دی۔ چل وی حافظ، پر چیمہ، چیمہ، چیمہ تے حافظ۔ آ جٹ روڈ نال لگدی زمین ورگا۔ بلے، بلے، بلے۔ سیرا، سیرا، سیرا۔ او گبھروا، حافظ طٰہٰ، ایدھر آ حافظ، ایدھر آ سٹیج تے۔ حافظ طٰہٰ بلے بلے کروا گیا، تھاپیاں ماردا ہویا۔ ایدھرلے پاسے عمر ڈان، چل وی ڈان پا دے کبڈی۔ عمر ڈان دی ریڈ، مورے جاپھی ایس سمیں کہندے نوبل، اور ایس سمیں فہد ورگے جاپھی شہباز، اور لگا ای ایس سمیں میاں شہباز۔ لو پوائنٹ کبڈر دا، پوائنٹ ایس سمیں کہندے ریڈر دے حصے جڑدا ہویا۔ ایہہ توں لین دی گیم کیتی آ، جنے جپھے لائے لین دا ای رولا تیرا رہندا۔ شہباز، گراؤنڈ سارا خالی تھا۔ ایدھرلے پاسے فیر کبڈی۔ ایس سمیں احسن جٹ، احسن جٹ، احسن جٹ فیر آ گیا۔ منڈا جٹاں دا، اج تگڑیاں کبڈیاں پا رہیا۔ 82 والے کبڈی کپ دے وی منڈے نے عین بہہ جا بہہ جا کروائی آ۔ چیمہ فیر، چیمہ، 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 چیمہ تے دھکے وجدے ہوئے۔ پوائنٹ احسن جٹ دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ افضال چیمے دی ریڈ۔ چل وی چیمیا پا کبڈی۔ تے خبراں نال جو کھیڈن دا شوق رکھدے، سورمے جمدے پنجاب دے وچ لوکو، راجے کھیڈے جو مرد دلیر ہوندے، اوہی مٹدے میداناں دی ہک لوکو۔ ایدھر آ چیمیا، افضال ایدھر آ سٹیج تے۔ جناب میاں ندیم صاحب، اوہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ لو پوائنٹ ہویا کبڈر دا، پوائنٹ ہو گیا ارسلان مہر دا۔ آؤ جی، ساری ٹیم سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ، مہربانی۔ رانا سجاد کبڈی کلب، سارے منڈے سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ اور گل کبڈی کلب دی کٹاں کر لو، مہربانی۔ اور شہباز تے دوجے پاسے عبدالرحمان، عبدالرحمان تے میاں شہباز ڈک پاؤن والی گل کردا ہویا۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ کبڈی پائے گا حافظ طٰہٰ۔ اج پیر سید اشرف شاہ، اوہناں دے سالانہ عرس پاک تے رونقاں لگیاں ہوئیاں۔ پیر سید تابع رسول شاہ صاحب، سید اسلم شاہ صاحب، سید شفقت رسول شاہ صاحب، سید چن پیر شاہ صاحب، سید مقبول حسن شاہ صاحب، شفاعت رسول شاہ صاحب، اوہناں دے سالانہ عرس پاک تے اج ننگل دی دھرتی تے لگیاں ہوئیاں رونقاں۔ لو نوبل، ہائے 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 ہائے، آہ ٹکر، آہ ٹکر، جوڑ برابر دا۔ پوائنٹ ایس سمیں نوبل دا ہویا۔ افضال چیمے نوں منڈے نے لا دتا جپھا۔ پوائنٹ ایس سمیں جاپھی دا، نوبل ایس سمیں تگڑا جپھا لا گیا۔ ایدھروں کبڈی پائے گا فیر احسن جٹ۔ چل وی جٹا پا کبڈی، تے جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں جگ توں۔ دس بھلا شیر کدے گھابریا ای بگ توں۔ ایہہ جٹ نال پنگے تیری مت گئی ماری، تینوں دسیا نہیں کسے کیویں بچنا ای اگ توں۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ ایدھرلے پاسے فیر کبڈی عمر ڈان۔ چل وی ڈان، چل وی ڈان۔ ہائے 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 ہائے، ڈھان والی گل، ڈھان والی گل، اکو جیہے، اکو جیہے لگدے ہوئے زور۔ آ گبھرو کہندے جوڑا کر گیا قابو۔ عمر ڈان دی ریڈ۔ بلے بلے بلے، نکراں دا ڈھول چوبارے خدیمہ آ جاؤ۔ او فہد دی ٹرائی، فہد تے دوئے پاسے افضال چیمہ۔ پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ لو ہاف سماوت، ہاف سماوت، وڈیاں ٹیماں آ جاؤ بائی، وڈیاں ٹیماں۔ رانا سجاد کبڈی کلب بامقابلہ گل کبڈی کلب ترنما جندے۔ ایہہ ٹیماں جلدی آ جاؤ میدانے، اس توں بعد فائنل وی کراؤنا۔ رانا سجاد جی، اوہدا اک دوئل دیکھی جاندے آ، کٹاں کراؤ ایہناں دیاں۔ کہ فائنل چھوٹا پہلاں کرانا؟ چھوٹا کرا لو پہلاں۔ رانا سجاد کبڈی کلب 65 کلو بھار والی ٹیم گراؤنڈے آ جاؤ۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ ایس سمیں احسن جٹ، احسن جٹ پائے گا کبڈی کھیڈ میدان دے وچ۔ باہمنی والی دی دھرتی آ۔ اج سپورٹس نواں جیہڑا میچ آ لائیو دکھایا جا رہیا۔ دیشاں ودیشاں دے وچ بیٹھے متر اج والا کبڈی کپ لائیو انجوائے کردے ہوئے۔ آہ پوائنٹ ایس سمیں احسن جٹ دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ آؤ جی آؤ ٹیم، آ جاؤ ٹیم۔ مانو چیمہ ایدھر آئے سٹیج دی بیک سائیڈ تے۔ مانو چیمہ سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ۔ آؤ ادھرلے پاسے پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ کیہڑے منڈیاں نوں؟ 65 کلو بھار والی ٹیم کمیٹی دی گراؤنڈ دے وچ آ جائے، مہربانی۔ اعجاز، منڈے گھل یار ایدھر سارے۔ 65 کلو دا میچ آ، اتوں فائنل، اس توں بعد 80 کلو بھار دا میچ کھیڈیا جانا۔ لیاؤ ٹیم لیاؤ ایدھرلے پاسے فیر۔ او چیمہ تے حافظ، ہائے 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 ہائے، چک لیا پٹاں توں، پٹاں توں چکن والی گل۔ بلے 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 بلے، دیسی پرکھڈی دا، گوشت ہڈی دا، ساریاں کھیڈاں نالوں ودھ سواد کبڈی دا۔ پوائنٹ ایس ویلے جاپھی دا ہویا۔ شیرو صاحب ٹیم لیاؤ، عبدالرحمن گجر، ماسٹر اعجاز جی لیاؤ ٹیم ایدھرلے پاسے فیر۔ ہائے ہائے ہائے، آہ منڈا، آہ منڈا کہندے نوبل، آہ اتے بہن والی گل کردا ہویا۔ باہمنیال دی دھرتی والا رانے کامران دا چیلا کہ گرو جنہاں دے ٹپنے چیلے جان چھڑاپے، چھڑاپے۔ آہ نوبل 363 والا ٹرائیاں کردا ہویا، تاڑی مارو یار جاپھی واسطے۔ آہ نوبل نے سرے دا جپھا لایا، نوبل ایس ویلے بلے بلے کرواندا ہویا۔ آہ لا تگڑا جپھا اپنے گرو دی پگ دا کردا شملہ اچا۔ پوائنٹ ایس ویلے جاپھی دا۔ ایدھرلے پاسے فیر ارسلان مہر، چل وی مہرا، آہ منڈا کہندے میاں رحمان دا ویرا، ارسلان مہر، ارسلان تے چیمہ۔ پوائنٹ ایس ویلے ریڈر دا، ارسلان مہر انک دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا عمر ڈان۔ چل وی ڈان، چل وی ڈان۔ اور نوبل نال ٹکر ہو گئی آ، نوبل نال ٹکر، پوائنٹ ڈان دا۔ میچ مک چلا، 65 کلو والی ٹیم آ جاؤ۔ رانا سجاد کبڈی کلب ٹیم آ جاؤ گراؤنڈے۔ جیہڑی ٹیم جتے گی فوراً فائنل کھیڈیا جانا۔ ایدھرلے پاسے فیر احسن جٹ، آہ دیکھ 2 نمبر توں منڈا ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ ہو گیا احسن جٹ دا۔ پوائنٹ ایس ویلے کبڈر دا کہ خطریاں نال جو کھیڈن دا شوق رکھدے، سورمے جمدے پنجاب دے وچ لوکو، راجے کھیڈے جے مرد دلیر ہوندے، اوہی مڈھدے میداناں دی ہک لوکو۔ او سرا، او سرا۔ پوائنٹ ایس ویلے کبڈر دا، استاد سمیع اللہ بگا صاحب نال اشارہ، پوائنٹ ریڈر دے حصے جا جڑیا۔ ایدھرلے پاسے کبڈی حافظ طہٰ دی۔ اج سالانہ عرس پاک آ، پیر سید تابع رسول شاہ صاحب، سید اشرف شاہ صاحب، اوہناں دے سالانہ عرس پاک تے رونقاں لگیاں ہوئیاں۔ ایدھرلے پاسے منڈا ڈک پاؤ کہ نہیں؟ پوائنٹ ایس ویلے کبڈر دا، پوائنٹ ہو گیا ایس ویلے حافظ طہٰ دا۔ ایدھروں کبڈی پائے گا منڈا عبدالرحمن، کٹھوڑ دی دھرتی۔ اور دو، تن، چار، ایس ویلے ڈبل ٹچ دا اشارہ، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ چل وی آ گیا منڈا ارسلان مہر۔ چل وی مہرا، پا دے کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ کہ دل نوں سوچ وچار بڑے نیں، پیار دے وچ اظہار بڑے نیں۔ کدھرے دھوکھا دے نہ جاویں مہرا، تیرے تے اعتبار بڑے نیں۔ مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں۔ او ناز ہونی وی کھا گئے دھوکھا، سنیا سی ہوشیار بڑے نیں۔ پر پوائنٹ جاپھی دا۔ ارسلان مہر نوں جپھا لگ چکا۔ او تھاپیاں وجدیاں ہوئیاں، پوائنٹ جاپھی دے حصے۔ ایدھروں آ گیا افضال چیمہ کٹھوڑ والا، استاد کاشف دا منڈا شاگرد آ۔ افضال چیمے دی ریڈ، آہ دیکھ ایس ویلے فیر ڈبل ٹچ اور پوائنٹ کبڈر دا۔ چیمے ایدھر آ۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب، سینٹری سٹور آبا پور والے، اوہناں ولوں تیرے واسطے جائے گا انعام۔ کبڈی پائے گا احسن جٹ، احسن جٹ، احسن جٹ دی پئی فیر ریڈ۔ مورے ابرار، آہ دیکھ ٹکر ابرار دے نال، ابرار تے احسن جٹ۔ اٹھو جوانا، اٹھو جوانا، اٹھو جوانا۔ پوائنٹ احسن جٹ دا، پوائنٹ ہو گیا ایس ویلے ریڈر دا۔ آؤ جی ٹیم آ جاؤ، ٹیم آ جاؤ۔ رانا سجاد کبڈی کلب اور وڈیاں ٹیماں کٹاں کرو جی، وڈیاں ٹیماں۔ 80 کلو بھار والیاں ٹیماں کٹاں کرو۔ گل کبڈی کلب ترنما جنڈے اور دوئے پاسے کمیٹی ٹیم۔ اج مطلوبے گجر ورگے سامنے جٹ ورگے سٹاراں دی وچکار ٹکر ہونی آ۔ اودھرلے پاسے ٹیم آ گئی کھیڈ میدان دے وچ۔ ایس ویلے رانے شیر ببر، سب توں اگے عبدالرحمان گجر اور رانے اعجاز دا گوڑھا متر۔ ایس سمیں کہندے عبدالرحمان گجر آ گیا، ایس سمیں لقمان گجر آ گیا، ایس سمیں مدثر آ گیا، شیرو 7، ماجد گجر، رانا توصیف آ گیا وچ میدانے۔ ایس سمیں فیان مہر آ گیا، شیر ببر سہون مہر، سمی مہر اور اوس توں پچھے میں ویہندا پیا ایس سمیں شیر ببر زین چیمہ، رانا سجاد کبڈی کلب 359 چیمے ننگل۔ ایس سمیں کمیٹی ٹیم کھیڈ میدان دے وچ، بہت ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ ایس سمیں دو سیمی فائنل ہو چکے آ۔ پوائنٹ دسو بائی جی، پوائنٹ۔ لو، 16 پوائنٹ آ 303 کٹھوڑ دے اور 24 پوائنٹ آ 363 باہمنی والے دے۔ استاد رانا کامران ظفر صاحب، اوہناں دی ٹیم ہوئی آ ون 16-24 اور انشاءاللہ 18 ستمبر بروز جمعرات 363 باہمنی والی دی دھرتی تے بہت ودھیا کھیڈ کم ہون جا رہیا۔ چار آل پاکستان اوپن، تگڑے کلباں دے وچکار ٹکر ہوئے گی۔ فلڈ لائٹ کبڈی میلہ، استاد رانا کامران ظفر صاحب، استاد اظہر جٹ، رانا زبیر صاحب، ایہناں نے میلہ ترتیب دتا۔ دھرتی 363 باہمنی والی دی۔ انشاءاللہ چار آل پاکستان اوپن کلب ہون گے۔ 18 تریک دی رات نوں رونقاں لگن گیاں۔ باہمنی والی دی دھرتی تے بلے بلے ہوئے گی۔ 8 چیمے ننگل، استاد رانا سجاد کبڈی کلب اور دوئے پاسے ٹیم ہوئے گی گل کبڈی کلب USA 93 چیمے، استاد نوید گل فرام USA، اوہناں دا کلب ہوئے گا وچ میدانے۔ شکریہ جناب ساڈے اج دے چیف گیسٹ میاں ندیم صاحب، چوہدری عادل ورک صاحب، حبیب راجپوت صاحب، عمران راجپوت صاحب، عبداللہ راجپوت صاحب، ایہہ اج دے ساڈے مکھ اج دے پردھان، کھیڈ میدان دی بنیا رونق۔ شاہ علی صاحب، بہت شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا۔ اور جناب استاد امجد صاحب، 357 چیمے کالو دئی، اپنے سمیں دے مہان کبڈی کھلاڑی، ساڈے کھیڈ میدان دی بنیا رونق۔ استاد امجد صاحب کالو دئی والے، پاکستان آرمی، فوجی اکرم چیمہ صاحب، 307 چیمے ساروکی دی دھرتی توں پجے آ، بہت شکریہ۔ اور انشاءاللہ اج شیر ببر مدثر جٹ، 433 دھیروکی والا، اس ببر شیر ولوں استاد رانا سجاد صاحب اوہناں دی دستار بندی کیتی جائے گی۔ زندہ باد مدثر جٹ، 433 دھیروکی۔ ایدھرلے پاسے پہلی کبڈی فائنل دی، ایس سمیں کہندے ارسلان مہر، چل وی مہرا۔ آؤ فائنل مقابلہ شروع ہویا، دوناں ٹیماں دا دل ہے دھک دھک کردا، کیہڑا ودھ ریڈاں پاؤندا، دیکھو ودھ جپھے ہے کون کڈھدا۔ آہ پتہ اج لگو، ننگل والا کپ ہے کون چکدا۔ پوائنٹ ایس سمیں ارسلان مہر نے جوڑ دتا، پوائنٹ ایس سمیں کبڈر دا ہویا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا سہون مہر۔ چل وی مہرا، پا دے ریڈ، اک اک کر کے یاد خدا نوں ریڈر دیندے متھا ٹیک۔ جس جاپھی ہتھاں دی پکڑ بنائی، لواوے ریڈر دی بریک۔ جتھے ریڈاں پیندیاں پیندے دھرتی دے وچ شیک۔ ننگے پنڈے چمکن منڈیاں دے، ساری دنیا رہی اے ویکھ۔ کپ تاں اوہنے آخر جتنا جیہدے جت لکھی وچ لکھ۔ رخ ایدھر آ، سونے مہر ایدھر آ۔ جناب میاں ندیم صاحب نے ولوں تیرے واسطے جائے گا انعام۔ سون مہر انک دا وادھا کردا ہویا کبڈی پائے گا ایس ویلے احسن جٹ۔ لو ایدھرلے پاسے کہندے احسن جٹ دی ریڈ اور جاپھی 4 اور رانا کشیف، نال ایس ویلے کہندے عبدالمان گجر، ماجد گجر، اور لگا جی عبدالمان گجر، مان گجر، ننگل والا گجر اور رانے سجاد دا اپنا ہیرا، اس دھرتی دا جمپل گبھرو عبدالمان گجر۔ گجر، تاڑی مارو یار گجر واسطے۔ پوائنٹ ہو گیا عبدالمان دا۔ ایدھر آ مان، مان ایدھر آ۔ میاں مان صاحب، پاکستان ایئر فورس، اوہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ میاں ندیم صاحب، اوہناں ولوں وی تیرے واسطے جائے گا انعام۔ نوٹاں دی بارش، مایا دے گتھے۔ ایدھرلے پاسے شیرو سپ، چل وی سپا، چل وی سپا، پا دے کبڈی۔ تے ایس ویلے سپ دی پئی ریڈ اور جاپھی 4، میاں شہباز، نال نوبل، فہد اور شیرو سپ، ننگل والا سپ۔ پر میاں شہباز ایہہ جد آئی تے آؤندا، فیر نت ای بلے بلے کرواؤندا۔ میاں شہباز تے سپ، شہباز تے سپ۔ سرا، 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 او گبھریا۔ پوائنٹ ایس ویلے جاپھی دا، پوائنٹ میاں شہباز دا۔ میاں شہباز ایس ویلے تگڑا جپھا لا گیا، پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایدھرلے پاسے حافظ طہٰ، وڈیاں ٹیماں، او جی گراؤنڈ وڈیاں ٹیماں۔ حافظ دی ریڈ اور موہرے کہندے ماجد گجر، ماجد گجر، ماجد گجر تے حافظ طہٰ۔ چک لیا گودی ماجد گجر، او مطلوبے گجر دا ویرا۔ ایس ویلے ٹرائیاں، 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 بلے، بلے، بلے۔ تاڑی مارو یار، تاڑی دوناں واسطے تاڑی۔ او ماجد نے چکن والی گل کیتی، پر پوائنٹ کہندے کبڈر دا ہویا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دا، حافظ طہٰ انک دا وادھا کر گیا۔ ایدھرلے پاسے کبڈی فیر دلہ، چل وی دلیا پا دے کبڈی۔ اور دلے دی تے فیر ریڈ، ایس ویلے کہندے دلہ ودھدا ہویا وچ میدان دے، جاپھی 4 عین تیار اے۔ دلہ ایس ویلے کہندے تھوڑا جھکے پاؤندا ہویا ریڈ۔ آہ دیکھ نوبل نال ٹکر ہوئی آ اور پوائنٹ ہو گیا دلے دا، پوائنٹ ایس ویلے ریڈر دا۔ آؤ جی وڈیاں ٹیماں، آ جاؤ وڈیاں ٹیماں۔ استاد نوید گل کبڈی کلب 93 اور کمیٹی ٹیم۔ ایدھرلے پاسے فیر ایس ویلے شیرے ببر، آہ منڈا کہندے مہراں دا، مان گجر کہندا میں ڈکاں گا۔ مان گجر تے ارسلان مہر، مان گجر اکو جیہے قد کاٹھ، اکو جیہیاں جوانیاں۔ پوائنٹ ایس ویلے ارسلان مہر دا، منڈا ایس ویلے مہراں دا، کمال دیاں ریڈاں پاؤندا ہویا۔ پوائنٹ ایس ویلے کبڈر دے حصے جڑدا ہویا۔ لو ایدھرلے پاسے فیر آ گیا سون مہر۔ چل وی مہرا پا دے کبڈی۔ بہت شکریہ جناب صاحب دے اج دے چیف گیسٹ چوہدری عادل ورک صاحب۔ ایہہ تاں پیراں دے ناں لکھے آ۔ میاں ندیم، عادل ورک، حبیب، عمران، عبداللہ، ایتھے ابراہیم اک۔ بولیے، بولیے، نال لکھی جا نال۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی۔ ایس ویلے منڈا کہندے عاصم جٹ، عاصم جٹ، عاصم جٹ تے دوجے پاسے گجر فیر، گجر فیر، گجر فیر۔ اور رانا اعجاز، اج تیرا یار آئی تے آیا ہے، تاڑی مارو یار گجر واسطے۔ جیو گجرا، جیو گجرا، ایدھر آ، ایدھر آ گجرا سٹیج تے۔ ایس ویلے شیرے ببر مان گجر ٹاپ the جپھے لاؤندا ہویا، پوائنٹ ایس ویلے جاپھی دا ہویا۔ عبدالمان گجر ایس ویلے بلے بلے کرواؤندا ہویا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا دلہ۔ ایہہ آ راجپوت ایتھے تک؟ حبیب راجپوت۔ حبیب، ابراہیم، عمران ورک۔ ایہہ سارے راجپوت آ؟ ہاں جی۔ ورک توں تھلے جنے وی آ۔ ایدھرلے پاسے فیر کبڈی، دلہ انک دا کردا ہویا وادھا اور ساڈے اج دے چیف گیسٹ جناب چوہدری عادل ورک صاحب، عمران راجپوت صاحب، حبیب راجپوت صاحب، عبداللہ راجپوت صاحب، ابراہیم راجپوت صاحب اور راجپوت بردر اج دے ساڈے چیف گیسٹ۔ ایدھرلے پاسے کہندے توصیف نال ٹکر ہوئی آ، پوائنٹ حافظ طہٰ دا ہویا، پوائنٹ ایس ویلے کبڈر دا۔ فائنل مقابلہ چلدا ہویا۔ وڈیاں ٹیماں گراؤنڈے آؤ، وڈیاں ٹیماں۔ اج پٹاکے پینے آ، اج ننگل والے کبڈی کپ تے بلے بلے ہوندی ہوئی۔ پیر سید تابع رسول شاہ صاحب، اوہناں دے سالانہ عرس پاک تے لگیاں ہوئیاں رونقاں۔ ایدھرلے پاسے کبڈی، آئے ہائے، شیرو سپ تے میاں شہباز، میاں شہباز تے شیرو سپ لگدے ہوئے زور جواناں دے، پڑ پے گئے نیں سانھاں دے۔ کوڈی دے میدان وچ او پتے لگدے نیں جاناں دے۔ 7، آہ وی 7۔ پوائنٹ ایس ویلے سبھا، ایدھر آ۔ میاں ندیم صاحب ولوں تیرے واسطے انعام جائے گا۔ ایدھر آ شیرو، میاں مان پاکستان ایئر فورس، اوہناں ولوں وی تیرے واسطے انعام جانا۔ اور بہت شکریہ چوہدری عادل ورک صاحب، جناب ابراہیم راجپوت صاحب، عمران راجپوت صاحب، داداللہ راجپوت صاحب، حبیب راجپوت، راجپوت بردر اور جناب چوہدری عادل ورک، اج دے چیف گیسٹ، ساڈے کھیڈ میدان دی بندے ہوئے رونق، بہت زیادہ شکریہ۔ ایدھر آ سپا، ایدھروں کبڈی پائے گا منڈا دلہ، دلہ، دلہ۔ چل وی دلیا، چل وی دلیا، چل وی دلیا، پا دے کبڈی۔ ایہہ کبڈی کم نئیں یار دے جرتیاں دا، جرت مند بندہ بازی مار جاندا۔ تے جیہڑا گرو استاد دا ہووے چلیا، اوہ پنڈ دے وچ گل کھلار جاندا۔ جیہڑا گرو استاد دا ہووے مرکر، اوہ جت کے وی کوڈی ہار جاندا۔ پوائنٹ ایس ویلے دلے دا۔ کبڈی دے وارے تے، کبڈی دے وارے تے منڈا ایس ویلے حافظ طہٰا۔ چل بئی، آہ دیکھ دوجے پاسے پوائنٹ حافظ طہٰا دا۔ تھاپیاں ماردا ہویا نوجوان حافظ طہٰا اگے دا وادھا کردا ہویا۔ شکریہ جناب چوہدری عادل ورک صاحب، اپنی شرکت نوں یقینی بنایا۔ عمران راجپوت صاحب، حبیب راجپوت صاحب، ابراہیم راجپوت صاحب، بہت شکریہ۔ ایدھرلے پاسے فیر کبڈی، کبڈی، کبڈی۔ موہرے کھڑ کے حوصلہ کر کے بھوتریا ساہن سنگاں توں پھڑ کے، کسے کسے نوں آؤندا ایہہ بل ڈیگن دا، پر راجے کھیڈے اڑوے پنجابی جگرا رکھدے کوڈی کھیڈن دا۔ پوائنٹ سونے مہر دا۔ میاں فیضان۔ میاں فیضان دے ہر جتھے تے علی جٹ ولوں 500 روپیہ دتا جائے گا۔ سونے ایدھر آ سٹیج تے، سون مہر ایدھر آ سٹیج تے۔ کبڈی تے ارسلان مہر، ارسلان مہر فیر آ گیا۔ رانے کامران دا منڈا شاگرد آ، پر دوجے پاسے ڈھاہن والی گل۔ اور مہراں دا پت بلے بلے کراندا ہویا۔ او جی او مہرا، پوائنٹ، ایدھر آ مہرا سٹیج تے۔ مہرا ایدھر آ سٹیج تے۔ چوہدری عادل ورک صاحب اور راجپوت بردر بیٹھے ہوئے آ، اوہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ ایدھرلے پاسے آ گیا دلہ۔ دلے آ جا ایدھر۔ دلے ایدھر آ سٹیج تے۔ یار تسیں پرے ہو یار، ایتھے رکھ دے اتے۔ ٹھیک آ۔ ایدھرلے پاسے آصف جٹ۔ چل وی جٹا، پا دے کبڈی، چل وی جٹا۔ چوہدری عادل ورک صاحب اوہناں ولوں دتے جا رہے انعام۔ ایدھرلے پاسے کبڈی آصف جٹ دی۔ اور رانا کشیف، رانا تے آصف جٹ، زور، زور اپنی کہانی آپ رکھدا۔ پوائنٹ آصف جٹ دا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ لو پوائنٹ ایس ویلے کبڈر دا ہویا۔ آصف جٹ ایدھر آ۔ چوہدری عادل ورک صاحب بیٹھے ہوئے آ، اوہناں ولوں انعام وردے پئے آ۔ کبڈی دے وارے تے شیرو سپ، چل وی سپا، ننگل والا سپ۔ درشک ویراں دا وڈا اکٹھ آ، وڈی گنتی آ اج دھرتی 359 ننگل دی۔ ایدھرلے پاسے فیر لگدے زور۔ لو پوائنٹ ایس سمیں کہندے شیرو سپ جوڑدا ہویا۔ اور ساڈے راجپوت بردر، ڈھول والیا کتھے آ؟ ڈھول والا، ڈھول والے نوں ایدھر نوں کرو۔ ڈھول والیا، پچھے مہمان آئے، اٹھ جا۔ ایدھرلے پاسے کبڈی ایس سمیں شیرو ببر، منڈا کہندے ارسلان مہر۔ چل وی مہرا، پا دے کبڈی۔ وڈیاں ٹیماں آؤ جی، وڈیاں ٹیماں۔ اور راجپوت بردر ایس سمیں کھیڈ میدان دی زینت بندے ہوئے۔ جناب ابراہیم راجپوت صاحب، عمران راجپوت، حبیب راجپوت، عبیداللہ راجپوت۔ اور منڈا، منڈا مہراں دا فیر، مہر تے مہر، مہر تے مہر، پر ارسلان مہر کردا قہر۔ پوائنٹ کبڈر دا، پہلا ہاف سماپت ہویا۔ مہرا ایدھر آ، ارسلان مہر ایدھر آ۔ جناب میاں ندیم صاحب، اوہناں ولوں انعام جانا تیرے واسطے۔ او کرسیاں ایتھے لانیاں سی موہرے، ایتھے تاں عوام کھڑ جاندی اے پچھے۔ ہو گیا 9:12۔ اوتھے چیمے ہوراں نوں آواز مار، اوہ دو منڈے۔ ہاں، ٹیم آ گئی ایس ویلے گل کبڈی کلب USA، استاد نوید گل آ گیا، بلال جٹ، سمان جٹ، راجہ آ گیا، رانا مشرف آ گیا، میاں ذیشان علی جٹ، حافظ حسنین جٹ، فیضان مغل، زندہ باد نیما جٹ، بلال جٹ ورگے کبڈی کھلاڑی، راجے حیدر ورگے ہیرے، استاد نوید گل دے اپنے چیلے ایس ویلے کھیڈ میدان دے وچ بلے بلے کربان گے۔ لو ایس ویلے اج دے چیف گیسٹ آ چکے آ، اوہناں دے آن تے بھرپور استقبال کیتا جا رہیا۔ شکریہ جناب اج دے مکھ ہاؤس دے پردھان۔ تیری کرسی تھلے آ چاچا، آہ دیکھ۔ شکریہ جناب راجپوت بردر، جناب عمران راجپوت، چوہدری عادل ورک، چوہدری نعمان احمد چیمہ صاحب، اج دے ساڈے چیف گیسٹ، اج دے مکھ، اج دے پردھان، رفتہ رفتہ سٹیج دی زینت بندے ہوئے۔ ایس سمیں ودھیا مقابلہ، ودھیا ٹکر۔ کھیڈ میدان دے وچ رانا سجاد کبڈی کلب وڈی ٹیم گراؤنڈے آ جاؤ۔ استاد بگا جی، استاد بگا جی، استاد بگا جی۔ سونے، آہ چھوٹا میچ مک گیا کہ ہیگا ہلے؟ 9-12۔ استاد جی، 9-12۔ 9 پوائنٹ آ کہندے باہمنی والے دے اور 12 پوائنٹ آ ننگل دے۔ 9-12 دی ٹکر چلدی ہوئی۔ آہا، راجپوت بردر، واہ جی واہ۔ اتوں ہی گھما، تھلیوں رہن دے۔ بہت شکریہ جناب راجپوت بردر، جناب عمران راجپوت صاحب، حبیب راجپوت صاحب، عبیداللہ راجپوت صاحب، اوہناں دے نال نال ابراہیم راجپوت۔ شکریہ جناب چوہدری عادل ورک۔ جناب استاد رانا سجاد صاحب اوہناں دے پیار بھرے سدے تے اج دے ساڈے چیف گیسٹ، کھیڈ میدان دی بندے ہوئے رونق، جناب چوہدری عادل ورک صاحب اور جناب راجپوت بردر۔ واہ جی واہ، ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ۔ تاڑی مارو، بھرپور تاڑی، مہماناں واسطے بھرپور تاڑی۔ چوہدری عادل ورک صاحب، عمران راجپوت صاحب۔ مدثر، دھیان نال بھائی، جیویں توں مزہ نہ ہو جی فیر اوتھے۔ واہ۔ بہت شکریہ جناب، اج دے چیف گیسٹ، سٹیج دی بندے ہوئے زینت، ایہناں ببر شیراں دے نال یادگاری ہینڈ شیک، یادگاری ملاقات نوں یقینی بناؤندیاں ہویاں۔ ویل ڈن، زندہ باد۔ واہ جی واہ۔ بھرپور استقبال کیتا جا رہیا۔ چوہدری عادل ورک صاحب اور جناب راجپوت بردر عمران راجپوت صاحب، حبیب راجپوت صاحب، عبداللہ راجپوت صاحب، ابراہیم راجپوت صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری عادل ورک، شاہ علی اور صاحب، بہت شکریہ۔ فائنل مقابلہ کھیڈیا جا رہیا 65 کلو بھار دا، اس توں بعد 80 کلو بھار دا میچ شروع ہوئے گا۔ آہ فائنل مقابلہ، فائنل ٹکر، 363 باہمنی والا بمقابلہ رانا سجاد کبڈی کلب 359 جیمے ننگل۔ او ہور اگے۔ پنڈ دے پرلے نکرے چل جاؤ نا۔ او کچھ نہیں ہوندا۔ لو، یادگاری ہینڈ شیک، یادگاری تصویراں کیمرے دی اکھ دے وچ قید کیتے جا رہے، یادگاری لمحات۔ بہت شکریہ جناب راجپوت بردر، سٹیج دی زینت بندے ہوئے اپنی شرکت نوں یقینی بنایا۔ ساڈے کھیڈ میدان نوں لایا چار چند۔ ویل ڈن جی، زندہ باد۔ او ڈبے دا منہ تھوڑا جیہا ایدھر نوں موڑ۔ واہ، اس سمیں اج دے چیف گیسٹ اپنی شرکت نوں بہت شکریہ جناب، اج دے چیف گیسٹ اپنی شرکت نوں یقینی بنایا۔ جناب راجپوت بردر، زندہ باد جی راجپوت بردر، جناب چوہدری عادل ورک صاحب، جناب عمران راجپوت صاحب، بہت شکریہ ابراہیم راجپوت صاحب، اوہناں دے نال نال جناب حبیب راجپوت صاحب، چوہدری عبداللہ راجپوت صاحب، ویل ڈن، زندہ باد۔ بچے باہر آؤ جی، آہ کمیٹی بچے باہر کڈھیو جی۔ میچ بڑا تگڑا کھیڈیا جا رہیا، عین بلے بلے ہوندی اے کھیڈ کبڈی۔ کبڈی the final مقابلہ، فائنل ٹکر، بہت ودھیا نظارہ چلدا ہویا اوہناں کلباں دے وچکار۔ ایس سمیں 363 باہمنی والا اور دوجے پاسے بہت شکریہ عبداللہ راجپوت صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ 1000 روپیہ انعام اپڑیا۔ ایدھرلے پاسے سونا مہر۔ چلو جی بھائی، سائیڈ تے ہو جاؤ ہن، سائیڈ تے ہو جاؤ بھائی، سائیڈ تے ہو جاؤ، مہربانی بھائی، بندے سائیڈ تے ہو جاؤ، مہربانی۔ شکریہ جناب ابراہیم راجپوت صاحب، عبداللہ راجپوت صاحب۔ سون مہر ایدھر آ سٹیج تے۔ سائیڈ تے ہو جاؤ یار، میچ تاں پتہ لگن دیو۔ ایدھر آ مہرا، ساڈے مہماناں ولوں جائے گا انعام، چوہدری عادل ورک صاحب، اوہناں ولوں سونے مہر واسطے جائے گا انعام۔ شکریہ ابراہیم راجپوت صاحب جناب، اوہناں دے نال نال بہت شکریہ عمران راجپوت صاحب، عبداللہ راجپوت صاحب، حبیب راجپوت صاحب۔ کمنٹری باکس دے وچ اپڑدے پئے انعام۔ مان گجر نے ایدھر لا تا تکڑا جپھا۔ آ جا گجرا سٹیج تے، اج منڈا کہندے تکڑے جپھے لاؤندا ہویا۔ شکریہ جناب چوہدری عادل ورک صاحب، اوہناں ولوں وی کمنٹری باکس دے وچ 1000 روپیہ انعام اپڑیا اور میاں ندیم صاحب، اوہناں ولوں وی انعام وردے پائے آ۔ کبڈی پائے گا تہاڈے اپنے پنڈ والا شیرو سپ، شیرو سپ ننگل والا۔ چل وی ننگل والیا، پا دے کبڈی، کبڈی، کبڈی لاؤندا ہویا ننگل والا سپ، رانے سجاد دا چیلا۔ اور دوجے پاسے جاپھی دیاں چلدیاں ہوئیاں ٹرائیاں، پر منڈا کہندے شکنجہ پا گیا۔ پوائنٹ ہو گیا باہمنی والا کبڈی کلب دا۔ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا، پوائنٹ ایس سمیں 363 باہمنی والا کبڈی کلب دے حصے جڑدا ہویا۔ کبڈی پائے گا عاصم جٹ۔ چل وی جٹا پا کبڈی، عاصم جٹ، باہمنی والی دی دھرتی۔ اور جاپھی ماجد گجر، ماجد گجر۔ پوائنٹ ہو گیا کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دے حصے جڑدا ہویا۔ راجپوت بردر اپڑے آ۔ اج ننگل والا کبڈی کپ، راجپوت بردر، چوہدری عادل ورک صاحب۔ ایدھرلے پاسے فیر کبڈی، کبڈی، کبڈی کہندے سونے مہر دی آ۔ پوائنٹ کبڈر دا۔ مہرا ایدھر آ۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں تیرے واسطے جائے گا انعام۔ اوہ پروموٹر آ ساڈے رانا سجاد کبڈی کلب دے، جناب چوہدری نعمان احمد چیمہ صاحب، ہمیشہ ہی وڈے تعاون، وڈے خرچے کیتے آ۔ ایدھرلے پاسے فیر کبڈی، چوہدری عادل ورک صاحب، میاں ندیم صاحب، اوہناں ولوں وی انعام وردے پئے آ۔ اور اک پوائنٹ ہو گیا حافظ طہٰ دا۔ پوائنٹ ایس سمیں کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ شیرو سپ ننگل والا فیر آ گیا، ننگل والا سپ فیر آ گیا۔ سپ دیاں دو کبڈیاں چوہدری عادل ورک صاحب ہوراں ولوں 500 دیاں ہون گیاں۔ سپ دی 500 والی پہلی کبڈی۔ شیرو سپ، شیرو سپ، ننگل والا سپ تے میاں شہباز، میاں شہباز تے شیرو سپ۔ پر استاد گامی دا اشارہ۔ کی پٹن ڈیا آہندا، تاں سن لے استاد گامی۔ عبدالمان گجر دے اک جپھے تے چوہدری نعمان احمد چیمہ صاحب ہوراں ولوں 500 روپیہ دتا جائے گا۔ اک واری تاڑی مارو یار ساڈے پروموٹراں واسطے، تاڑی۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب پروموٹر آ ساڈے رانا سجاد کبڈی کلب دے، اوہناں ولوں مان گجر دے جپھے تے روپیہ جائے گا 500، 100، لو 500، 500، اوہ 500 ہتھوں تلکدا ہویا۔ پوائنٹ عاصم جٹ دا ہویا، پوائنٹ ایس سمیں کبڈر دا۔ عاصم ایدھر آ۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں جائے گا تیرے واسطے انعام۔ شکریہ جناب میاں عدنان صاحب، میاں ندیم صاحب، چوہدری عادل ورک صاحب، عمران راجپوت صاحب، جناب حبیب راجپوت صاحب، عبداللہ راجپوت صاحب۔ لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ ایدھرلے پاسے سونا مہر تہاڈے اپنے پنڈ والا، تاڑی مارو یار مہر دی۔ آ جا مہرا، آ جا مہرا ایدھر آ۔ کہ ٹکدی نہیں دنیا ٹکانی پیندی آ، چڑھدی نہیں گڈی چڑھانی پیندی آ، تے مہرا بلے بلے ہوندی نہیں، فیر کرانی پیندی آ۔ پوائنٹ مہر نے جوڑیا۔ ایدھرلے پاسے کبڈی دا، آہ دیکھ لگے رانا کشیف راجپوت، پر، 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 پوائنٹ کبڈر دا ہویا۔ لو، ایس سمیں کہندے استاد بگے دا اشارہ، پوائنٹ حافظ طہٰ دا، پوائنٹ ایس سمیں کبڈر دا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ آ گیا شیرو سپ، شیرو سپ۔ آہ دوسری کبڈی 500 والی، دوسری کبڈی 500 والی شیرو سپ دی، سپ دی ریڈ۔ 500، 500 دا سوال اے سپا، 500 دا سوال اے۔ تاڑی مارو یار سپ واسطے۔ آ جا سپا، آ جا۔ چودھری عادل ورک صاحب، اوہناں ولوں جائے گا شیرو سپ واسطے 500 روپیہ۔ ایدھر آ سپا سٹیج تے، اودھرلے پاسے پوائنٹ ہو گیا احسن جٹ دا، پوائنٹ احسن کمانڈر دا ہویا۔ راجپوت بردر سٹیج دی رونق بنے آ، بہت شکریہ۔ اوہناں دے نال نال میاں ندیم صاحب، جناب چودھری عادل ورک صاحب، دوواں کبڈیاں تے شیرو سپ دیاں تے 500 روپیہ انعام دتا گیا۔ اودھرلے پاسے میاں شہباز تے سہون مہر۔ آ جا مہرا سٹیج تے۔ میاں ندیم صاحب کہندے میری ہر کبڈی تے انعام ورھدے آ۔ بھج کے سٹیج تے 80 کلو والیاں ٹیماں آؤ جی گراؤنڈے تے، پوائنٹ دس دیو مہربانی۔ آہ 65 کلو بھار the final ہویا، ہن 80 کلو بھار the final ہون جا رہیا شروع۔ شکریہ جناب چودھری عادل ورک صاحب۔ لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا، اپنی شرکت نوں یقینی بنایا، ساڈے کھیڈ میدان نوں لائے آ چار چند۔ جناب عمران راجپوت صاحب، حبیب راجپوت صاحب، ابراہیم راجپوت صاحب، عبداللہ راجپوت صاحب اور ساڈے راجپوت بردر بڑے آ، اور جناب چودھری عادل ورک صاحب، چودھری نعمان احمد چیمہ صاحب، جناب میاں ندیم صاحب، بہت شکریہ۔ فوجی اکرم چیمہ صاحب، 307 جنڈے سارگی والے، شکریہ۔ جناب استاد امجد صاحب، رئیس اعظم 357 کالو دے، اپنے سمیں دے مہان کبڈی کھڈاری، ساڈے کھیڈ میدان دی بنیا رونق۔ اج درشک ویراں دا وڈا اکٹھ آ، وڈی گنتی آ کہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولی ماہیاں گیتاں دی۔ لو بھائی، جیہڑا فائنل میچ ہویا 65 کلو بھار دا، 363 باہمنی والے دے پوائنٹ آ 16 اور رانا سجاد کبڈی کلب کمیٹی ٹیم دے پوائنٹ آ 18۔ اک واری تاڑی مارو، تاڑی، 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 تاڑی۔ 16-18، 16-18، دوواں پوائنٹاں توں ٹیم جت چکی آ۔ رانا سجاد کبڈی کلب 359 ضمنی ننگل، پیر سید تابع رسول شاہ صاحب اوہناں دے سالانہ عرس پاک تے رونقاں لگیاں ہوئیاں۔ پیر سید اشرف شاہ صاحب، سید اسلم شاہ صاحب، سید شفقت رسول شاہ صاحب، سید چند پیر شاہ صاحب، سید مقبول حسن شاہ صاحب، سید حسن شاہ صاحب، شفاعت رسول شاہ صاحب، ایہناں دے سالانہ عرس پاک تے رونقاں لگیاں ہوئیاں۔ آہ دھرتی 359 ننگل دی، استاد رانا سجاد صاحب ہر سال ایہہ تگڑا میلہ کرواؤندے آ۔ زندہ باد استاد رانا سجاد صاحب۔ اگر ایہناں دا کم چنگا لگا تے سارے متر اک واری دو زوردار تاڑی مارو، تاڑی کبڈی دے ناں دی۔ لو تاڑیاں وجیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا، دنیا پجے یودھیاں نوں، کوئی نام نہیں لیندا بھجیاں دا۔ پہلی کبڈی ایس ویلے شیرے ببر مطلوبہ گجر، ایس ویلے ٹیک دھرتی ماں نوں متھا بدھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ 80 کلو بھار ایس ویلے کہندے پہلی کبڈی پاؤن واسطے ودھدا ہویا رانا سجاد کبڈی کلب ولوں مطلوبہ گجر، مورے نیما جٹ، ایس ویلے راجہ حیدر اور فیان مغل۔ دیکھدے آں کیہڑے جاپھی نال ٹکر ہوندی آ۔ اور نیما جٹ ٹرائیاں کردا ہویا، نیما جٹ 61 والے کبڈی کپ the best جاپھی، نیما جٹ تے مطلوبہ۔ پوائنٹ مطلوبے گجر دا، پوائنٹ ایس ویلے مطلوبہ جوڑدا ہویا۔ ایدھروں کبڈی پائے گا علی جٹ۔ چل وی جٹا پا دے کبڈی۔ استاد نوید گل دا مان، ایس ویلے منڈا جٹاں دا علی گل۔ چل وی گلا پا دے کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ مورے چار جاپھی، کاکا جٹ۔ ایس ویلے کہندے اور کاکے جٹ نال ٹکر ہوئی آ۔ پوائنٹ ایس ویلے علی گل دا، پوائنٹ ہو گیا ریڈر دا، پوائنٹ ایس ویلے کمانڈر دے حصے۔ ایدھروں کبڈی پائے گا اسامہ جٹ، اسامہ جٹ تے نیما جٹ، پر استاد گامی دا اشارہ دیکھنا پئے گا۔ پوائنٹ اسامے جٹ دا۔ لو کجھ قد کاٹھ اج جوانیاں کھہ گئیاں ننگل والے کبڈی کپ تے، اور پوائنٹ ایس ویلے اسامے جٹ دا ہویا۔ ایدھرلے پاسے فیر کبڈی رانا مشرف۔ چل وی راجپوتا، استاد نوید گل دا منڈا شاگرد آ رانا مشرف۔ آہ کردا ہویا ٹرائیاں ذیشان جٹ۔ اور پوائنٹ ہو گیا رانے مشرف دا، پوائنٹ ایس ویلے کمانڈر دا۔ شکریہ جناب راجپوت بردر، جناب ابراہیم راجپوت صاحب، حبیب راجپوت صاحب، اوہناں دے نال نال جناب چودھری عادل ورک صاحب، چودھری عبداللہ راجپوت صاحب، بہت شکریہ۔ کبڈی دے وارے تے ایس ویلے کہندے شیر ببر دلہ، آہ ہلکا ٹچ لا پا کے واپس اپنے پالے پہنچدا ہویا۔ پوائنٹ ایس سمیں کمانڈر دا ہویا، پوائنٹ ایس سمیں ریڈر دا۔ کبڈی پائے گا حافظ حسنین جٹ۔ ایہدے باپو نے وی باہلی تگڑی کبڈی کھیڈی آ۔ منڈا جٹاں دا کبڈی پاؤندا ہویا، استاد علی رندھاوے دا شاگرد ایس سمیں ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ میرے چار مننے پرمنے جاپھی، اک توں اک ودھ زہریلا جاپھی تیار آ۔ دیکھدے آں ٹکر آ، دو، تن، چار، پوائنٹ ہو گیا کمانڈر دا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا لالا جٹ کہ اک اک پٹ تیرا سوا سوا من دا، اکھاں وچ اکھاں پا کے ہک جیویں تندا، جیہڑا تینوں دیکھے کنیں پیا بھندا، تیرا نئیں اوہ جوڑ جٹا، ایہہ جگ سارا، جگ سارا مندا۔ پر راجہ حیدر، راجہ حیدر کمال کردا ہویا کہ بیلی بندے نیں اج دے نیانے ولیے، اسیں بولدے نئیں کھنڈ ہاں پرانے ولیے۔ اور راجہ کمال کردا ہویا۔ اور زندہ باد جناب چوہدری عادل ورک صاحب اور جناب اوہناں دے نال نال حبیب راجپوت صاحب، عمران راجپوت صاحب، عبداللہ راجپوت صاحب، ابراہیم راجپوت صاحب، ایہناں مہماناں ولوں کمیٹی دے نال 20,000 روپے دا تعاون سانجھا ہویا۔ اک واری بھرپور تاڑی مارو یار، مہماناں واسطے بھرپور تاڑی۔ 20,000 روپے دے وڈے تعاون سانجھے ہوئے آ۔ بہت شکریہ جناب راجپوت بردر اور جناب اوہناں دے نال نال جناب چوہدری عادل ورک صاحب۔ ریفری آؤ جی ایدھر، چوہدری نعمان احمد چیمہ صاحب بلا رہے آ اور ساڈے مہماناں ولوں ریفریاں واسطے انعام ہوئے گا، بہت شکریہ۔ ایدھرلے پاسے کبڈی، آہ دیکھ مطلوبہ، پوائنٹ ایس سمیں مطلوبے دا۔ استاد گامی جی ایدھر آؤ، مطلوبہ توں وی ایدھر آ، ایدھر آؤ جی، اک کیمرہ مین آؤ چیمہ صاحب، ایدھر آ، ایدھر آ۔ جناب چوہدری عادل ورک صاحب۔ ایدھر کیمرہ مین وی ہے جی۔ آ 500 استاد گامی دا جی۔ ایس سمے ودھدا ہویا۔ آہ دیکھ یارا، ذیشان جٹ ٹرائیاں کردا ہویا، پر پوائنٹ کبڈر دا ہویا۔ ایس سمے کہندے ایدھر آ جٹا، حسنین، حافظ حسنین انک دا وادھا کردا ہویا۔ چودھری عادل ورک صاحب، اوہناں دی سنگت ولوں جائے گا انعام۔ راجپوت بردر میاں ندیم صاحب، بہت شکریہ۔ چودھری نعمان احمد چیمہ صاحب، زندہ باد۔ لیندے ہوئے سواد کھیڈ کبڈی دا۔ اودھرلے پاسے مطلوبہ، پوائنٹ ایس سمے مطلوبے دا۔ آ جا مطلوبیا، مطلوبہ کھچر ایس سمے نچدا ٹپدا، بھنگڑے پاؤندا، جیویں ہوندا اڑیل گھوڑا، ہک وانگ پہاڑ دے گبھرو دی، ہتھ نیں جیوں ہتھوڑا۔ جناب چودھری نعمان احمد چیمہ صاحب، سینٹری سٹور اڈا پل والے، اوہناں ولوں جائے گا مطلوبے واسطے انعام۔ چودھری عادل ورک صاحب، ایدھر دیکھنا ذرا، ایس سمے رانا مشرف، رانا، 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 پھس گئی جان شکنجے اندر جو بیلن دے وچ گنا۔ روہ نوں بول روہ محمد، ہن روے تے تاں منا۔ منڈا کہندے گٹا کر گیا قابو۔ تاڑی مارو یار جاپھی واسطے تاڑی۔ ایدھر آ جی، ایس سمے کہندے لا تکڑا جپھا منڈا سپاں والا، بلے بلے کراؤندا ہویا۔ ایس سمے 359 ننگل واسطے منڈا پوائنٹ the وادھا کردا ہویا۔ چودھری عادل ورک صاحب، جناب میاں ندیم صاحب نوٹاں دی بارش کردے ہوئے۔ اودھرلے پاسے پوائنٹ جاپھی دا۔ لو پوائنٹ ایس سمے کہندے اسامے جٹ دا جی۔ استاد گامی صاحب، اوہناں دا اشارہ، پوائنٹ ایس سمے اسامے جٹ دا۔ شکریہ جناب راجپوت بردر ابراہیم راجپوت صاحب۔ ایدھرلے پاسے ننگل دا جیہڑا جاپھی تن جپھے لائے گا، چودھری نعمان احمد چیمہ صاحب اوہناں ولوں 1000 روپیہ دتا جائے گا۔ پر ڈبل ٹچ، علی جٹ تھاپیاں ماردا ہویا، پوائنٹ علی جٹ دا۔ جٹا آ جا لاگے۔ پوائنٹ ایس سمے کبڈر دا ہویا۔ راجپوت بردر بیٹھے ہوئے ننگل والے، اج سٹیج دی زینت بنے آ کہ ست بسم اللہ، جی آیاں نوں، تساں پیر سلکھنے پائے نیں، کی رکھیے سجناں موہرے، ورھیاں پچھوں آئے نیں۔ جناب ابراہیم راجپوت صاحب، عبداللہ راجپوت، عمران راجپوت، بہت شکریہ۔ حبیب راجپوت صاحب، اپنی شرکت نوں یقینی بنایا، ساڈے کھیڈ میدان نوں لائے آ چار چند۔ کمنٹری باکس دے وچ نام پڑھیا۔ اودھرلے پاسے فیر ڈبل ٹچ، دلہ کٹھور والا ایس سمے انک دا وادھا کردا ہویا۔ آ جا دلیا آ جا، تیرے پروموٹر وی کھڑے ہوئے آ۔ چودھری نعمان احمد چیمہ صاحب ہمیشہ ہی کھیڈ کبڈی توں سر واریا، لمبے چوڑے خرچے کیتے آ۔ ایدھرلے پاسے فیر کہندے حافظ حسنین جٹ آئی، جٹ، جٹ، جٹ دی ریڈ، مرے مانو چیمہ، آہ دیکھ مرے، اوہ سپاں والا ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ ہو گیا حافظ دا، پوائنٹ ایس سمے حافظ حسنین دا، پوائنٹ ایس سمے گل کبڈی کلب 93 جی میرے حصے۔ شکریہ جناب حبیب راجپوت صاحب، اپنی شرکت نوں یقینی بنایا، ساڈے کھیڈ میدان نوں لایا چار چند۔ ابراہیم راجپوت صاحب، عبداللہ راجپوت اور جناب عمران راجپوت۔ مطلوبہ، مطلوبہ تے عثمان جٹ، عثمان نونی جٹ، 93 والا جٹ تے مطلوبہ گجر۔ اٹھو جوانا، یاد کرو تینوں ایہہ زمانہ۔ ہے اوہ تیری وی ہر پاسے، پر تاڑی مارو یار مطلوبے دی تاڑی۔ سیرا اوہ گبھرو آ۔ ایہہ چھڈ وی دے بھائی ہن۔ آ جا مطلوبہ، آ جا ایدھر۔ مطلوبہ لا کہندے لکھاں دے انک دا وادھا کر گیا۔ مطلوبہ دنیا نچا گیا، پر اودھرلے پاسے منڈا فیر ڈھاہن والی گل کردا ہویا۔ راجپوت بردر ولوں دتے جا رہے انعام۔ ایدھرلے پاسے مانو چیمہ تے پوائنٹ رانے مشرف دا۔ ایدھر آ راجپوتا، ایدھر آ، تیری برادری بیٹھی ہوئی آ۔ راجپوت برادران، جناب ابراہیم راجپوت، حبیب راجپوت، عمران راجپوت، بہت شکریہ۔ اوہناں دے نال نال جناب چودھری عادل ورک جٹ صاحب، شکریہ۔ جناب چودھری نعمان احمد چیمہ صاحب، جناب میاں ندیم صاحب۔ ایدھرلے پاسے کنے عثمان جٹ ٹرائیاں کردا ہویا، پوائنٹ اسامے جٹ دا ہویا۔ آ جا جٹا ایدھر آ، اسامے ایدھر آ سٹیج تے۔ آہ منڈا ساڈے اس علاقے دا مان تران کبڈی کھلاڑی اسامہ جٹ بلے بلے کرواؤندا ہویا۔ ایدھروں کبڈی پائے گا فیر ایس سمے شیر ببر علی گل، علی گل، آئے ہائے ہائے، دھکے وجدے ہوئے۔ سیرا اوہ گبھرو، استاد گامی دا پتر۔ ایدھر آ ببر شیرا، استاد گامی دے پتر نے جپھا لا دتا۔ پوائنٹ ایس سمے رانا سجاد کبڈی کلب 359 جی میں ننگل دے حصے جڑدا ہویا۔ پوائنٹ ہو گیا ایس سمے استاد گامی دے پتر دا۔ ایدھروں کبڈی پائے گا دلہ، دلہ تھوڑا جھکیا، جھکیا اس واسطے نہیں کہ ڈر گیا، کہندا جھکیاں نوں پھل لگدے آ۔ منڈا دلہ کبڈی پاؤندا ہویا، دلے دی ریڈ۔ بیگ، مہرے راجہ حیدر، نال نیما جٹ، آہ منڈا گہری والا جٹ، نیما جٹ، استاد نوید گل دا شاگرد، پوائنٹ دلے دا۔ آ جا دلیا سٹیج تے۔ استاد رانا سجاد صاحب تگڑا میلہ کروا دتا اج ننگل دی دھرتی تے۔ بلے بلے ہوندے ہوئے ہر سال دی طرح لگیاں ہوئیاں رونقاں۔ ایدھرلے پاسے حافظ دی ریڈ، حافظ، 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 حافظ دا وارا، مہروں سپاں والا، آہ ذیشان جٹ، ذیشان جٹ ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ ایس ویلے حافظ حسنین دا، پوائنٹ ہو گیا ایس ویلے گل کبڈی کلب USA۔ ایدھرلے پاسے کبڈی، لالا جٹ، گز چوڑی چھاتی، بیلناں ورگے پٹ، لالا جٹ، تاڑی مارو جٹ واسطے۔ آ جا جٹا، آہ تھاپیاں ماردا ہویا، ایکشن وکھرے بناؤندا، آہ نظارہ دنیا نوں لیاؤندا۔ آہ لالا جٹ، ایس سمیں دھرتی متیا ہویا۔ چوہدری عادل فرق صاحب، چوہدری نعمان چیمہ صاحب، میاں ندیم صاحب، جناب حبیب راجپوت صاحب، عمران راجپوت صاحب، ابراہیم راجپوت صاحب، جناب اوہناں دے نال نال عبداللہ راجپوت صاحب، نوٹاں دی بارش، مایا دے گتھے۔ جد وی کھیڈ کبڈی ہوئی آ، جد وی میلہ پھٹیا، تکڑے انعام دتے۔ ایدھر آ جٹا، اودھرلے پاسے ذیشان جٹ انک دا وادھا کردا ہویا۔ ایس سمیں منڈا جٹاں دا، کاکے جٹ دا ویرا، بلے بلے کرواؤندا ہویا۔ کبڈی دے وارے تے آ گیا مطلوبہ گجر۔ ایس سمیں ذیشان جٹ دا، ایدھر جٹا، چوہدری عادل فرق صاحب اور راجپوت بردر۔ آ فیان تے مطلوبہ، فیان تے مطلوبہ۔ ایس سمیں منڈا کہندے مغلاں دا تے دوجے پاسے مطلوبہ گجر۔ لا دے گجرا زور، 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 زور۔ سرا ہو کے پروا۔ تاڑی مارو یار مطلوبے دی، تاڑی، تاڑی، تاڑی۔ ایدھر آ گجرا۔ او مطلوبہ گجر ایکشن بناؤندا ہویا۔ ایہہ ٹک ٹاک تے وی عین چھایا ہویا منڈا، ٹک ٹاک سٹار آ۔ مطلوبہ گجر پوائنٹ the کر گیا وادھا۔ چوہدری عادل ورک صاحب، راجپوت بردر، چوہدری نعمان احمد چیمہ صاحب، اوہناں ولوں ودھ پیا انعام، شکریہ انعام۔ ایدھرلے پاسے فیر آہ دیکھ منڈا کنی توں ٹرائیاں کردا ہویا مان گجر، پر پوائنٹ ہو گیا ایس سمیں شیرے ببر علی گل دا۔ مان گجر اگر جپھا لائے، چوہدری عادل فرق صاحب ولوں 500 دتا جائے گا۔ رانا توصیف جپھا لائے، فیر وی 500 دتا جائے گا۔ چوہدری عادل ورک صاحب۔ ایدھرلے پاسے ساما جٹ، ایدھر آ جٹا، جٹ روڈ نال لگدی زمین ورگا سوہن سنکھا گبھرو جٹاں دا منڈا اسامہ جٹ، پوائنٹ the کردا ہویا وادھا۔ قادر آباد کبڈی کلب دے نال منڈے دا واسطہ۔ ایدھرلے پاسے فیر آ گیا حسنین جٹ، حافظ دی ریڈ، چل وی حافظ پا کبڈی، حافظ دا وارا، ٹکر ایس مہمان گجر دے نال، پر حافظ کتھے رکدا، آؤندا پاڑیاں دے دل بکدا۔ پوائنٹ ہویا ای حافظ دا۔ ایدھروں کبڈی، ایدھروں کبڈی دلے دی، چل وی دلیا، چل وی دلیا، چل وی دلیا۔ جاپھی چار تیار اے، تے اک، دو، تن نہیں، اسیں چار آں بھرا۔ توں جیہڑا چنگا لگدا ہتھ اس نوں لا۔ دلے دی ریڈ، گہری والا جٹ، نیما جٹ، نیما جٹ، 61 والے کبڈی کپ دا بیسٹ۔ تاڑی مارو یار دلے دی۔ دلیا آ جا، آ جا دلیا آ جا۔ منڈا ایس سمیں کہندے اوہ جھکانی دیندا ہویا اور پوائنٹ دلے دا ہویا ہاف سماوت۔ پوائنٹ دسو جی، پوائنٹ۔ دلے ایدھر آ۔ چوہدری عادل فرق صاحب، راجپوت بردر، اوہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ زندہ باد جناب میاں ندیم صاحب، بہت شکریہ۔ ایہناں نے لو 15 پوائنٹ آ کہندے گل کبڈی کلب 93 دے اور 20 پوائنٹ آ کمیٹی ٹیم دے۔ اک واری تاڑی مارو تاڑی۔ استاد رانا سجاد صاحب، اوہناں دی دستار بندی کیتی جائے گی۔ مدثر جٹ دھی رکھی والا، تاڑی مارو یار استاد رانا سجاد صاحب اوہناں واسطے۔ شیرے ببر مدثر جٹ کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹوہر نوابی، ساڈی قوم ہے شیراں دی، اور سانوں کہندے لوک پنجابی۔ زندہ باد مدثر جٹ۔ گرو منیا نیں استاد رانا سجاد صاحب ایہناں نوں۔ آؤ جی ٹیماں سٹیج تے آؤ۔ بچے تھوڑا پچھے ہو جاؤ، مہربانی۔ تار مک گئی۔ ایہناں تار بہت آ پچھے، بندے کھڑے آ اُتے، بس ٹھیک آ۔ آؤ جی، ٹیماں سٹیج دے لاگے آ جاؤ، ٹیماں سٹیج دے لاگے آ جاؤ، مہربانی۔ ایدھر نوں منہ کرا لیا کراں گے ایتھے۔ نہیں، میں نہیں موہرے آؤندا۔ آ بیسٹ۔ شیرو صاحب آئے جی سٹیج تے۔ شیرو صاحب تے عبدالرحمن گجر آؤن سٹیج تے۔ سونا مہر وی آ جائے۔ اج دے بیسٹ آؤن گے سٹیج تے۔ شیرو صاحب، شیرو صاحب واسطے جائے گا انعام۔ آہ کیمرے ول نوں منہ رکھنا جی، اگے کوئی بندہ نہ آوے، کیمرے ول نوں منہ رکھنا جناب، ایدھر نوں رکھنا جی کیمرے ول نوں منہ۔ اوہ چھوٹے پچھے ہو۔ تاڑی مارو یار شیرو صاحب واسطے، اج the best آ ننگل والے کبڈی کپ the best کبڈر شیرو صاحب تے نوٹاں دیاں بارشاں کیتیاں جا رہیاں۔ عبدالرحمن گجر اج دے ٹورنامنٹ the best جاپھی، تاڑی مارو یار گجر واسطے۔ استاد رانے سجاد دا ببر شیر، ننگل والے ٹورنامنٹ the best جاپھی۔ سونا مہر آ جی، سون مہر، سون مہر بیسٹ کبڈر، شیر ببر سون مہر۔ راجپوت برادران اوہناں ولوں انعام دتے جا رہے آ۔ بھرپور تاڑی مارو، تاڑی، تاڑی، تاڑی۔ اور دلہ آئے جی سٹیج تے، دلہ، دلہ ببر شیر آئے سٹیج تے۔ شکریہ ابراہیم راجپوت صاحب، حبیب راجپوت صاحب، عبداللہ راجپوت صاحب، عمران راجپوت صاحب۔ دلہ آوے جی سٹیج تے، دلہ۔ اور باہمنی والے دا کپتان وی آ جائے۔ دوسرے نمبر توں ٹیم آئی آ 65 کلو بھار دے وچ باہمنی والا، باہمنی والے دا کپتان وی آ جائے سٹیج تے۔ استاد رانا کامران ظفر صاحب۔ دلہ کتھے یار؟ ایدھر باہمنی والا کپتان آئے جی، استاد رانا کامران ظفر صاحب، اوہناں دی ٹیم آئی اے دوسرے نمبر تے۔ تاڑی مارو یار، تاڑی، تاڑی، تاڑی۔ استاد رانا کامران ظفر کبڈی کلب 363 باہمنی والا۔ اسامہ جٹ آئے جی سٹیج تے، اسامہ جٹ۔ اسامہ جٹ آ جائے سٹیج تے۔ بیسٹ کبڈر 80 کلو بھار، اسامہ جٹ۔ تاڑی مارو یار، تاڑی اسامے جٹ واسطے، بھرپور تاڑی۔ اور 65 کلو بھار دی پہلے نمبر تے آئی آ ٹیم، کپتان آئے گا سٹیج تے سون مہر۔ کپتان آئے گا سٹیج تے سون مہر۔ او بھائی، ہیلو۔ تاڑی مارو یار، بھرپور تاڑی، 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 تاڑی۔ سون مہر، ایس ویلے جیتو ٹیم رانا سجاد کبڈی کلب 359 زندے ننگل۔ سون مہر ایس ویلے انعام وصول کردا ہویا۔ اور دوسرے نمبر تے ٹیم آئی اے وڈے میچ دے وچوں گل کبڈی کلب USA۔ کپتان آئے جی، 93 زندے گل کبڈی کلب دا کپتان آئے سٹیج تے۔ گل کبڈی کلب 93 زندے، استاد نوید گل صاحب، اوہناں دی ٹیم آئی آ 80 کلو بھار دے وچ دوسرے نمبر تے۔ ایس ویلے انعام دتا جائے گا کپتان راجہ حیدر۔ تاڑی مارو یار، تاڑی، ہار جت وس مالک۔ زندہ باد راجہ حیدر ایس ویلے انعام وصول کردا ہویا، گل کبڈی کلب USA۔ اور زندہ باد رانا اعجاز شیر ببر اور جناب ماسٹر اعجاز صاحب، میاں مان، پاکستان ایئر فورس، ایہہ آؤن گے سٹیج تے۔ 80 کلو بھار چیمپیئن ٹیم رانا سجاد کبڈی کلب 359 زندے ننگل انعام وصول کرے گا ایس ویلے شیر ببر رانا اعجاز۔ ایس گبھرو دی پچھلے دناں دے وچ سٹ لگی، اللہ پاک مہر کرے۔ اور ماسٹر اعجاز صاحب، بہت شکریہ۔ انعام وصول کردے ہوئے جناب راجپوت بردر اور رانے اعجاز واسطے چوہدری عادل ورک صاحب ہوراں ولوں روپیہ جائے گا 2000۔ تاڑی مارو یار، تاڑی، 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 تاڑی۔ 2000 روپے نال مان سمان کیتا جائے گا۔ چوہدری عادل ورک صاحب، اوہناں ولوں شیرے ببر رانے جاج دا 2000 روپے دے نال مان سمان۔ بہت شکریہ چوہدری عادل ورک صاحب۔ اور جناب راجپوت برادران، عمران راجپوت صاحب، حبیب راجپوت صاحب، شکریہ میاں ندیم صاحب، سب دا دھن واد، سب دا شکریہ۔ جنے وی ساڈے چیف گیسٹ آئے، آ کے ساڈے کھیڈ میدان نوں لائے چار چند۔ ویل ڈن، زندہ باد۔